جاؤ۔ اور اس توں فوراً بعد 60 کلو بھار دا میچ کھیڈیا جانا مہندی آباد اور قادر آباد دے وچکار۔ اس توں اگلا میچ انشاءاللہ گھر کھیڈیا جائے گا۔ اج دے چوٹی دے مقابلے ہونے آ۔ لے اس سمیں گبھرو وارم اپ ہوندے ہوئے کھیڈ میدان دے وچ۔ اس سمیں شیر ببر نہان جٹ چھوٹا ڈھلوں اور کروائے گا بلے بلے۔ نال گلاں اج اس سمیں ہارون جٹ دیاں ہون گیاں۔ نصراللے ورگے ہیرے اپڑے ہوئے آ۔ سو بہہ جا بہہ جا ہونی آ۔ استاد نصیر جٹ دے اپنے ببر شیر کھیڈ میدان دے وچ بلے بلے کرواؤن گے۔ اور گوجرا کبڈی کلب آ جاؤ بھائی، مہربانی۔ دی گوجرا کبڈی کلب۔ مطلوبہ اوہناں نال کھیڈنا۔ تاں ہی اوہناں نال بیٹھا، میں تاں کہیا گوجرے نوں آیا وا۔ اور اج دے میچ لائیو دکھائے جان گے سپورٹس نواں لاہور یوٹیوب چینل۔ اس چینل تے اج والا جیہڑا میچ آ لائیو دکھایا جانا، دنیا نظارہ لئے گی کھیڈ کبڈی دا۔ میں تیاری کٹ لا، اونوں تے میں ڈاکٹر 30 نوں کہندا سی لاؤنا۔ 30 نوں، کل نوں، اج رات۔ تے دوبارہ اوہنوں آن کر لا۔ میں ڈکدا، اگوں مکیر دا ویاہ آ گیا۔ صحیح۔ میں اوہنوں کہیا، میں کہیا 4، 5، 5 دا رکھ لا، 7 نوں ویاہ تے جانا۔ اونا چر اوہنوں کم ہونا، میچ شروع ہو نہیں گیا۔ چار، دو چھوٹے، ہاں۔ 70 کلو دے۔ ٹیم لیاؤ میدانے۔ اس سمیں قادر آبادی گبھرو کھیڈ میدان دے وچ ٹیم ہو گئی اے انٹر اور دی گوجرا کبڈی کلب کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ صوفی یعقوب صاحب اوہناں دے سالانہ عرس پاک تے رونقاں لگیاں ہوئیاں۔ اج پنجابیاں دا وڈا اکٹھ دھرتی قادر آباد دی۔ اج پہلا دیہاڑا، اج دا پہلا مقابلہ قادر آباد اور دی گوجرا کبڈی کلب، تحصیل گوجرا، ضلع ٹوبہ۔ کہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولے ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوآں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی۔ ایتھوں کسے نے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ ایتھوں کسے نے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ اس سمیں گبھرو وارم اپ ہوندے ہوئے اور ٹیم کھیڈ میدان دے وچ انٹر ہون جا رہی آ۔ دی گوجرا کبڈی کلب۔ کل نوں آ فائنل۔ ڈبل خرچہ تہانوں پان گے تے جت گئے تسیں۔ تے فیر میں پچھیا نا اگے۔ والا کالودی والا، والا، تاڑی مارو یار اک واری بھرپور تاڑی۔ دی گوجرا کبڈی کلب۔ او ارشد گجر وچ میدانے۔ اس سمیں توصیف گجر دا ویرا آ گیا عمر بھلوان۔ اور زندہ باد استاد نصیر جٹ صاحب، آرمی کبڈی ٹیم دے کوچ، ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ قادر آباد پنڈ پوری دنیا دے وچ مشہور کیتا۔ اج قادر آباد دی دھرتی تے رونقاں لگیاں ہوئیاں۔ ریفری صاحب، سیٹی مارو تے میچ آپاں شروع کروا دئیے۔ اور اگلیاں جیہڑیاں ٹیماں 60 کلو بھار والیاں کٹاں کرو، مہربانی۔ اور شکریہ ادا کردے آں گجر کبڈی کلب دے سرپرست اعلیٰ جناب چوہدری آصف گجر صاحب ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ جناب کھیڈ کبڈی دے پروموٹر چوہدری آصف گجر صاحب، بہت شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا۔ لو میچ سٹارٹ ہون جا رہیا آ۔ بھلوان اس سمیں وارم اپ ہوندے ہوئے، سو بہہ جا بہہ جا والا ماحول آ۔ اور بینتی کیتی جاندی آ بھائی، وادھو بندہ گراؤنڈے کوئی نہ آوے۔ اور مہندی آباد دی ٹیم 60 کلو بھار دی، کٹاں کرو مہربانی۔ قادر آباد دی 60 کلو بھار دی ٹیم وی آ گئی آ۔ چلو جی چلو، مہربانی، میچ شروع کراؤ۔ اور مہندی آباد دی جیہڑی ٹیم آ، ریڈی ہو جاؤ، 60 کلو بھار والی۔ اور شکریہ ادا کردے آں سلیم راجپوت صاحب، گجر کبڈی کلب دے پروموٹر جناب سلیم راجپوت صاحب، حافظ فیاض صاحب، بگ پروموٹر گجر کبڈی کلب 359 ننگل۔ ہاں جی۔ میچ شروع کراؤ ریفری صاحب، میچ شروع کراؤ۔ بہت شکریہ چوہدری صاحب بسرا صاحب، چوہدری شہزاد محمود بسرا صاحب، چوہدری خالد محمود بسرا صاحب، چوہدری حاشر بسرا صاحب، چوہدری ریاض محمود بسرا صاحب۔ ایہہ بسرا بردر دا وڈا دھنواد ہے، جنہاں نے ماں کھیڈ کبڈی دا وڈا کپ ترتیب دتا۔ چوہدری صاحب بسرا، چوہدری اظہر محمود بسرا، بسرا برادران ویل ڈن، زندہ باد۔ چلو جی بائی جی، ہن میچ شروع کروا دیو، مہربانی۔ لو، ایس سمیں جاف لین تیار ہو گئی آ۔ ایدھرلے پاسے ایس سمیں کلاش ورگے، شیبے گل ورگے، سلمان گل ورگے کبڈی کھلاڑی اور دوسرے پاسے ایس سمیں نصراللہ جٹ ورگے، ہارون جٹ ورگے۔ سو کھیڈ میدان دے وچ بلے بلے کراؤن گے۔ پہلی کبڈی پاؤن واسطے گبھرو ٹیک دھرتی ماں نوں متھا، ایس سمیں کھیڑا بدھدا وچ میدانے۔ آ بھلوان پنڈ دے آ موٹے موٹے جیہڑے۔ ایہناں دا جوڑ متھا ٹیک پہلی ریڈ پائی ہووے، لگدا اوہ جپھا تاڑی لوکاں دی وجائی ہووے۔ پہلا پوائنٹ لیا کے جدوں ان ہنڈیاں تے کھڑدا، فیر دل گبھرو دا اڑ جڑ جو کردا۔ ٹیک دھرتی ماں نوں متھا، ایس سمیں عمر بھلوان نے کبڈی پا دتی اے۔ جاپھی 4، نصراللہ جٹ، ہارون جٹ، پر 2 نمبر توں منڈا ٹرائیاں کردا ہویا۔ ایس سمیں زور لگدے ہوئے، اوہ پٹھی پاؤن والی گل کردا ہویا۔ اٹھو بھلوانا، لا زور، زور۔ تاڑی ماریو یار بھلوان واسطے۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ منڈا ایس سمیں کہندے عمر بھلوان انک دا کردا ہویا وادھا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا اسامہ جٹ، استاد نصیر جٹ دا اپنا چیلا، کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ۔ مورے کلاش، دو گل بھرا کھڑے آ، آصف والا کھڑا، دیکھدا وی ٹکر ہن کیہڑے۔ آہا ہا، تن، چار، پنج، ہاں، وڑ پراں۔ جیویں توں وجا، سانوں کچھ نہیں کہنا بھائی، تسیں مہربانی آ۔ وادھا گھاٹا تہاڈا اپنا معاملہ، سانوں کچھ نہ کہیو۔ ایدھرلے پاسے فیر کبڈی، چل وی سوہنیا پا کبڈی، کہ ریڈر دے لئی بھا ضروری۔ اوہ اودھر وی دو، تن، چار، اوہ جھوٹا ہی کھا گئے او۔ اوہ کلا ویکھ کے دو دو پے گئے او۔ کہ ہاکی نہ بلا، گلی نہ ڈنڈا، اوہ ساڈی کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ ساڈی کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ کبڈی دے وارے تے منڈا نادر قصائی، چل وی قصائیا، چل وی قصائیا، نادر قصائی دی ریڈ، جاپھی 4، اور کلاش دیاں ٹرائیاں، کلاش تے قصائی، ہائے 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 ہائے، کلاش سوترا، سوترا تے قصائی، پوائنٹ نادر قصائی دا، پوائنٹ ایس سمیں قادر آباد کبڈی کلب، استاد نصیر جٹ دا۔ گبھرو ایس سمیں انک دا وادھا کردا ہویا، کبڈی بھلوان دی، چل وی بھلوانا پا دے ریڈ، جاپھی 4 تیار اے، نصراللہ جٹ نال ہارون جٹ، کون پاوے گا ٹھل؟ دیکھدے آں کیہدے نال ٹکر ہوندی آ۔ کہ اک، دو، تن نہیں، اسیں چار آں بھرا، توں جیہڑا چنگا لگدا ہتھ اس نوں لا۔ لو ڈھلوں دا ویرا، ہارون جٹ، ہارون جٹ، استاد نصیر جٹ نوں مان آ ایہدی کھیڈ تے۔ لو زور، زور، دھرتی قادر آباد دی۔ اوہ میچ دا پہلا جپھا لگدا ہویا۔ تاڑی مارو جٹ واسطے، تاڑی۔ ہو قادرآباد کبڈی کلب واسطے منڈا انک دا وادھا کردا ہویا۔ آ بچے باہر کڈھو یار، آ بچے باہر رہو، بچے باہر رہو، مہربانی۔ بچے پچھے آیو۔ چھوٹے باہر آ جا یار، کوئی پہلوان اتے گر گیا تے اوتھے کالو دی وی پہلوان اک دی لت ٹٹی، اللہ پاک مہر کرے۔ تے پچھے آ جاؤ بچے، کوئی پہلوان اتے گر گیا، کم خراب ہو جانا۔ پر ایدھرلے پاسے فیر، ہائے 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 ہائے، آصف والا تے جٹ، پوائنٹ سامنے جٹ دا، منڈا جٹاں دا انک دا وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا منڈا ایس سمیں بھاری بھرکم جسا، چار جاپھیاں دی گھمدی ہوئی سنگلی، اک توں اک ودھ زہریلا جاپھی آ۔ چل وی سوہنیا پا کبڈی، منڈا ایس سمیں کہندے نصراللہ جٹ، آ مورے کھڑ کے، حوصلہ کر کے، بھوتریا ساہن سنگاں توں پھڑ کے، کسے کسے نوں آؤندا ایہہ بل ڈیگن دا۔ آ راجے کھیڈے عرب پنجابی، جگرا رکھدے کوڈی کھیڈن دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ او ڈھول والے۔ لو کبڈی پائے گا فیر۔ چل وی قصائیا، نادر دی ریڈ، منڈا قصائیاں دا ودھیا ہویا وچ میدانے، جاپھی چار عین تیار اے۔ منڈا گلاں دا ٹرائی کردا ہویا، گل تے قصائی، گل تے قصائی، پر قصائی کتھے رکدا؟ آیو قصائی، اج پتہ لگیا پانی والا لوکاں نوں تے سکا سکا آپ۔ لو پوائنٹ ایس سمیں قصائی جوڑدا ہویا۔ ایدھرلے پاسے او بھائی، لو ایدھرلے پاسے فیر کمانڈر۔ چل بئی عامر، عامر دی پئی ہور ریڈ۔ ہائے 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 ہائے، او نصراللہ جٹ، استاد نصیر جٹ دا چیلا، کہ کھڑ کھڑ ویہندے لوکی ساہن جٹ نوں، ڈکنے وی آؤندے آ طوفان جٹ نوں، ہو ڈکنے وی آؤندے آ طوفان جٹ نوں۔ لو منڈا تگڑی ٹھل پاؤندا ہویا، نصراللہ پوائنٹ دا وادھا کردا ہویا، پوائنٹ ایس ویلے جاپھی دا ہویا۔ اج نے بانہہ تے پٹی بنھی، توں کہہ تیرا نام کی آ؟ مہندی آباد دی ٹیم آ جی، کٹاں کرے 60 کلو بھار والی، مہربانی۔ مہندی آباد دی ٹیم کٹاں کرے، مہربانی۔ چلو جی چلو، مہربانی، میچ چالو رہن دیو۔ لے ایدھرلے پاسے فیر کبڈی، فیر کبڈی، اسامہ جٹ، گورا نشور پنڈا، سوہن سنکھا منڈا جٹاں دا۔ ایس سمیں اسامہ جٹ، پاکستان آرمی، جاپھی چار، کیہدے نال ٹکر ہوندی آ؟ چل بئی والیا، آ لگے کلاس، ہائے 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 ہائے، منڈا کالو دی والا کلاس، لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ آ زور لگدے ہوئے تاڑی مارو یار کلاس واسطے۔ کلاس سہوترا پوائنٹ the وادھا کردا ہویا، پوائنٹ ایس سمیں سہوترا جوڑدا ہویا۔ ایدھروں کبڈی پائے گا منڈا فیر عمر پہلوان، اوصاف بسرا جی بہت شکریہ، چوہدری حاشر بسرا، خالد محمود بسرا، بسرا برادران زندہ باد۔ چل وی آ گیا پہلوان، مورے زبیر کھڑا، معظم کھڑا، نصراللہ کھڑا، نال ہارون جٹ، چھوٹے ڈھلوں دا ویرا، ٹکر جٹ دے نال، جٹ نے او پر پہلوان نے چکیا۔ ہائے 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 ہائے، او منڈا کہندے عمر پہلوان تے جٹ، تاڑی مار دیو جٹ واسطے۔ آہی جٹ، آہی جٹ۔ رانا محمد علی صاحب پاکستان واپڈا، اوہناں دا اشارہ، پوائنٹ ایس سمیں جاپھی دا، پوائنٹ ایس سمیں جاہلاں دے حصے۔ چل وی ایدھرلے پاسے آ گیا ریحان جٹ، چھوٹا ڈھلوں۔ آہ منڈے نے کہندے ایس سیزن دے وچ عین بہہ جا بہہ جا کروائی آ۔ ایہہ برلے برلے میچاں چ رکدا منڈا جٹاں دا ریحان جٹ، استاد نصیر جٹ دی پگ دا شملہ اچا کرن والا گبھرو۔ آہ پوائنٹ ریحان جٹ جوڑدا ہویا۔ پوائنٹ ایس سمیں منڈا جٹاں دا جوڑ چکا اے کبڈی دے بالے تے منڈا فیر۔ چل وی گجرا، چل وی گجرا۔ ایس سمیں ارشد دی پئی فیر ریڈ، جاپھی چار کھڑے آ، کون کرے گا ٹرائیاں؟ آئے ہائے ہائے، زبیر، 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 زبیر مورے ہویا، منڈا قادرآباد والا، ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ او قادرآبادی گبھرو، زور، زور، زور۔ او سماں بیتدا ہویا، تاڑی مار دے زبیر واسطے۔ زبیر ایدھر آ، ایدھر آ زبیر، تیرے واسطے انعام آیا، بھج کے آ ببر شیرا۔ اور زبیر نے کہندے بہہ جا، بہہ جا کروائی آ۔ ایدھرلے پاسے فیر اسامہ۔ ایدھر آ، کدھر جان ڈیا؟ اودھر تے لین والے بیٹھے آ، دین والے۔ ایدھر فیر اسامہ جٹ، چل بئی، اسامہ جٹ، اسامہ جٹ۔ اور ایہہ کہندے پچھے پے گئے نال بگانیاں دے، خوراکاں کھادیاں دے، کوڈی کوڈی کردے پھردے پت پنجابیاں دے۔ استاد چاند اوہناں دا اشارہ پوائنٹ ریڈر دا ہویا۔ بھائی ریفریاں دے فیصلے منے جان گے، مہربانی۔ ریفریاں دے فیصلے منے جان گے۔ چل بئی ملک دی ریڈ، منڈا عامر ملک، پنڈ 348 مقبول پور۔ پر منڈا ایس سمیں کہندے ٹرائیاں نصراللہ کردا ہویا، نصراللے نال ٹکر ہوئی آ۔ لو قینچی وج گئی آ تے ہوندے دور ہون والی گل، پتا نہیں لگیا منٹ وچ گھاٹے وادھے دا، ہوندے ہو گئے دور او جیویں بارڈر واہگے دا۔ تاڑی مارو جٹ واسطے۔ آئی نصراللہ جٹ انک دا وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے چھوٹا ڈھلوں فیر آ گیا۔ آہ منڈے دا وکھرا جیہا سٹائل آ۔ لو چھوٹا ڈھلوں کبڈی پاؤندا ہویا۔ ریحان جٹ دی ریڈ۔ او ٹکر، اک نے کہندے کیتی جھگانی، دوجے کر کے شیطانی، پر کہندے ڈھلوں نوں ڈکنا تے پولیس منگا لو، او ڈھلوں نوں پھڑنا تے پولیس منگا لو۔ تاڑی مارو یار ڈھلوں واسطے۔ او منڈا عین کہندے چوٹی دا مل آ، آؤن والے سمیں دا سٹار کبڈی کھلاڑی، انک دا وادھا کردا ہویا۔ اللہ پاک ایس ویر نوں چڑھدی کلا دے وچ رکھے، پر دوئے پاسے ہتھوں ٹپن والی گل کردا ہویا معظم نال ٹکر ہوئی آ اور پوائنٹ ایس سمیں عمر پہلوان جوڑدا ہویا۔ پہلوانی جسا منڈا گوجرے والا انک دا کردا ہویا وادھا۔ اسامہ جٹ فیر آ گیا، منڈا جٹاں دا اج بکدا پھردا۔ اسامے جٹ دی پئی ریڈ تے ریڈر دے لئی بھاج ضروری۔ جاپھی دے ہتھ پکے، جاپھی وی اوہی منیا جاندا جیہڑا اڈدی ریڈ نوں ڈکے۔ پوائنٹ اسامہ جٹ جوڑدا ہویا۔ آہ میچ باہلا اڑ پھس والا کھیڈیا جا رہیا۔ چل وی گجرا پا دے ریڈ۔ لے گجر دا بولیا ہا دھاوا، کالو دی پنڈ والا، ہا توصیف گجر دا ویرا، پر پنگا ایس سمیں کہندے منڈا انس ٹرائیاں جی، او انس نے تاں کہندے جوڑا قابو کر لیا، او قینچی مار لئی آ۔ انس قادر آباد والا، ٹرائیاں، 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 زور لگدے ہوئے، او ڈھاہ کے اتے بہن والی گل کردا ہویا۔ تاڑی مارو انس واسطے۔ آ جی انس لا تگڑا جپھا، پوائنٹ the وادھا کردا ہویا منڈا قادر آبادی آ۔ اور زندہ باد استاد نصیر جٹ صاحب خوش آ ایس گبھرو دی کھیڈ توں۔ اودھر ساڈے بزرگاں ولوں وی انعام دتے جا رہے آ۔ ایدھرلے پاسے فیر اور چوہدری نصیر صاحب، اوہناں ولوں وی انعام دتے جا رہے آ، بہت شکریہ چوہدری نصیر صاحب ہنس دے بال دے محترم۔ پر ایدھر پنگا آئے ہائی کلاس they نال، پر پوائنٹ ایس سمیں ریڈر دا، پوائنٹ ایس سمیں کہندے ریڈر دے حصے جڑیا۔ عامر ملک، عامر ملک دی ریڈ، جاپھی چار تیار ہے۔ قادر آبادی دھرتی والے گبھرو، کون، کون، کون مقبول پوریے نوں ڈکے گا؟ منڈا 2 نمبر توں ٹرائیاں، او تھو گبھروا، او زبیر نال ٹکر، اور پوائنٹ کہندے منڈا ملکاں دا تے ہسدا ہی رہندا، نالے نخرے جیہے کردا، ایویں نہیں زمانہ ایہدی او کھیڈ اتے ماردا۔ آہ گبھرو دی کھیڈ تے دنیا مردی اے۔ درشک ویرے پیار کردے ایس گبھرو نوں۔ لو ایس سمیں پئی ہوئی ریڈ چھوٹے ڈھلوں دی، تن چار لگن گے تاں پھڑیا جانا، تن چار لگن گے تاں فیر چکے جام، چکے جام۔ تاڑی مارو یار ڈھلوں دی تاڑی۔ ہائی ڈھلوں۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ ایدھروں کبڈی پہلوان دی۔ چل وی معظم، ارے نصراللہ، او معظم نال ٹکر، اکو جیہا جوسا، اکو جیہیاں عمراں، اکو جیہے قد کاٹھ، او پہلواناں دے وچکار ٹکر، چکے جام، چکے جام۔ یار جیہنوں جیہنوں میچ دا سواد آ رہیا، تاڑی مارو اک واری بھرپور تاڑی۔ آہ صوفی یعقوب صاحب اوہناں دے سالانہ عرس پاک دا میلہ، عین بہہ جا بہہ جا ہوندی ہوئی، ہر سال دی طرح رونقاں لگیاں ہوئیاں۔ لؤ دھرتی قادرآباد دی، پر کلاش کہندا، کلاش کہندا، کلاش کہندا، میں گل ٹکانے لاواں گا۔ او لک دوالے باہواں، ہن اوکھیاں اوکھیاں کردیاں راہواں۔ کلاش سوترا، شانی سوترا جی، دیکھیو ذرا، منڈا سوتریاں دا۔ ایہہ ویٹ دے دتی۔ ٹھیک آ جی، ٹھیک آ۔ یار، استاد نصیر واسطے اک واری تاڑی مارو۔ اوہناں نے کہیا کوئی مسئلہ نہیں، پوائنٹ جاپھی دا تے جاپھی نوں ہی آپاں دینا۔ ریفری آ، وادھا گھاٹا ہو جاندا، کوئی مسئلہ نہیں۔ لیکن استاد نصیر نے آپ وڈے پن دا عین مظاہرہ کیتا وی پوائنٹ جاپھی دا تے جاپھی دا ہی آ۔ کبڈی، ایدھر فیر ملک، ایدھر فیر ملک۔ ہائے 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 ہائے، پر منڈا جٹاں دا، ایہہ بڑا ہی ٹنگ بھینا، ایہہ پٹھے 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 او پنگے لینا، جٹاں دا منڈا لوکو بڑا سٹاپر بھیڑا جی۔ اک واری جے پے جے پچھے، ایہہ فیر نہ چھڈدا کھیہڑا جی۔ آئی جٹ، آ ہارون جٹ سرا لاؤندا ہویا، استاد نصیر جٹ دا چیلا، عین تکڑے انک دا کردا ہویا وادھا۔ ایدھرلے پاسے فیر بھلوان دی ریڈ۔ چل وی سوہنیا، پا کبڈی، اور لیل کبڈی پاؤندا ہویا۔ جاپھی چار اے، والیا، والیا، پانی سر توں او ٹپدا جاندا۔ او پھس گیا ٹریکٹر کھوبے چ، پھس گیا ٹریکٹر کھوبے چ۔ منڈا گلاں دا زور، اک پاسے کہندے روسی ٹریکٹر اے، دوئے پاسے مہران گڈی، پر کہندے سرا، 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 زور۔ ایہہ کیہڑی کبڈی اے بھائی، شروع کر لئی؟ جیویں توں بھجا، توں بھا۔ او پوائنٹ کہندے ایس سمیں منڈا گلاں دا جوڑدا ہویا، لا تکڑا جپھا سلمان گل پوائنٹ دا وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے فیر منڈا کالو دی والا گجر کبڈی پا رہیا۔ لؤ درشک ویرے خوش اے، درشک ویراں دا وڈا اکٹھ اے۔ ایدھرلے پاسے فیر منڈا، لؤ ایس سمیں پر اودھر رانا محمد علی صاحب اور روچا رام والے، اوہناں دا اشارہ، پوائنٹ جاپھی دے حصے جا جڑیا، پوائنٹ قادرآباد کبڈی کلب دا۔ پاؤندا مار مار ہلے، تاں پنڈ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ کون، کون جٹ نوں ڈکے گا؟ او جٹ، جٹ نوں جٹ، جٹ نوں جٹ، جٹ نوں جٹ۔ والا تے کالو دی والا تے منڈا قادرا۔ تاڑی، او تاڑی، او تاڑی۔ آہ سواد اے کھیڈ کبڈی دا۔ عین بہہ جا بہہ جا ہوندی ہوئی وچ میدانے۔ صوفی یعقوب صاحب، اوہناں دے سالانہ عرس پاک تے رونقاں لگیاں ہوئیاں۔ آہ دھرتی قادرآباد دی آ، پر دوئے پاسے او بھلوان انک دا وادھا کردا ہویا۔ انس نے ٹرائی کیتی آ، پوائنٹ بھلوان دا۔ لؤ منڈا قصائیاں دا ودھ چکا ایس سمیں، نادر قصائی۔ چل وی قصائیا، تے کسے نوں معاف نہیں کردے، بھاویں کوئی بنیا ہووے سگا بھرا۔ کلو گوشت وچ پائیا ہڈیاں، اکھ بچا کے دیندا ای پا۔ ہائے ہائے گل نہ ٹکر۔ پر منڈا قصائیاں دا ایس سمیں انک دا وادھا کردا ہویا۔ ایہہ بھائی بہڑے ڈھاؤن والا قصائی آ، ایہہ بلائلر گوشت کرن والا قصائی نہیں۔ ایہہ قصائیاں دا منڈا عین تگڑے انک دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے فیر ریڈ، منڈا ملکاں دا کبڈی پا رہیا۔ چل وی ملک چل، چل وی ملک۔ ایس سمیں کہندے جاپھی زبیر، ٹرائیاں، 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 زور لگدے ہوئے۔ آئے ہائے ہائے، پھل پاؤن والی گل۔ او بیتدا ہویا سماں، پوائنٹ کریڈر دا۔ ہاں، پوائنٹ ایس سمیں کہندے منڈا ملکاں دا جوڑدا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ لؤ پوائنٹ دسو جی، پوائنٹ مہربانی۔ سدھا ناں دسیا کر۔ لؤ 11 پوائنٹ آ دی گوجرا کبڈی کلب دے اور قادرآباد کبڈی کلب کمیٹی ٹیم دے پوائنٹ آ 20۔ تاڑی مارو، تاڑی، تاڑی، 11-20۔ 11-20۔ لو 11 پوائنٹ آ دی گوجرا کبڈی کلب دے، قادرآباد کبڈی کلب دے پوائنٹ آ 20۔ 11-20 دی ٹکر چلدی ہوئی، 9 پوائنٹاں دا فرق آ۔ کچھ وی ہو سکدا۔ عین پٹاکے پیندے ہوئے، کاکے کھہندے ہوئے۔ 11 پوائنٹ آ دی گوجرا کبڈی کلب دے، 20 پوائنٹ آ قادرآباد دے۔ زندہ باد استاد رستم گل۔ بہت شکریہ چودھری نعیم جنجوعہ صاحب، ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ، اپنی شرکت نوں یقینی بنایا۔ چودھری نعیم جنجوعہ صاحب، ویل ڈن، زندہ باد۔ استاد نصیر جٹ صاحب، اوہناں دے نال وڈا پیار ہے جناب چودھری نعیم جنجوعہ۔ چلو جی بھائی، میچ شروع کراؤ اور مہندی آباد دی ٹیم 60 کلو بھار والی آ جاؤ، مہربانی۔ مہندی آباد دی ٹیم 60 کلو بھار والی گراؤنڈے آ جاؤ۔ اوس توں بعد گجر کبڈی کلب 359 ننگل، چودھری عاطف گجر ٹیم کوچ اور سرپرست اعلیٰ کلب جناب چودھری آصف گجر بگ پروموٹر۔ مہندی آباد دی ٹیم آ جی گراؤنڈ چ، مہربانی۔ مہندی آباد دی ٹیم آ جاؤ۔ نعیم جنجوعہ صاحب، بہت شکریہ۔ نعیم بنو جنجوعہ صاحب، اور سواد لیندے ہوئے کھیڈ کبڈی دا۔ ایدھرلے پاسے منڈا جٹاں دا ہوا دے گھوڑے سوار ہوندا ہویا۔ پوائنٹ ایس سمیں اسامہ جٹ جوڑدا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر جوڑدا ہویا۔ آہ دھرتی 354 قادرآباد دی آ۔ ایدھرلے پاسے منڈا فیر بھاری بھرکم جسا، ایس سمیں گجر پریوار نال منڈے دا واسطہ۔ آہ ٹیم آ گئی آ ایس سمیں کھیڈ میدان دے وچ اور مہندی آباد والے گبھرو ایس سمیں ٹیم وچ میدانے۔ اور زندہ باد ایس سمیں شہیدا، میدا، گاما، تیفا، اچھو، ببو، سپھو، جپھو۔ اور تکڑا سیٹ ایس سمیں کہندے مہندی آباد دی دھرتی والے گبھرو۔ ایدھر قصائی فیر آ گیا۔ چل وی قصائیا، چل وی قصائیا، آئے ہائے ہائے۔ اودھر رانا محمد علی صاحب، اوہناں دا اشارہ، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ آہ گبھرو ایس سمیں کہندے نادر قصائی پوائنٹ دا وادھا کردا ہویا۔ اودھرلے پاسے فیر کبڈی، فیر ریڈ، چل وی سوہنیا پا کبڈی۔ اور شکریہ ادا کردے آں۔ لو ایدھرلے پاسے منڈا فیر انک دا وادھا کر چکا۔ لے کون ایس سمیں فیر ٹکر، آئے ہائے ہائے ہائے، ڈھاہن والی گل کردا ہویا اور ڈھاہ کے اتے بہندا ہویا۔ او جی انس، انس، چودھری نصیر دا پتر، لا تکڑا جپھا، پوائنٹ دا وادھا کر گیا۔ شکریہ چودھری نعیم جنجوعہ صاحب، استاد نصیر جٹ صاحب کمنٹری باکس دے وچ 500-500 روپیہ انعام پجدا کیتا۔ ایدھرلے پاسے منڈا فیر، چل وی لیل دی ریڈ، لیل اور جاپھی چار کھڑے آ۔ والیا، والیا، دنیا، دنیا سواد چاہندی آ، پر چکے جام، او لیل دی ریڈ، او سواد کھیڈ کبڈی دا۔ ایس سمیں بلے، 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 او سماں بیتدا ہویا۔ لو فیر کہندے روسی کھوب چ کھوبدا ہویا۔ او پوائنٹ ایس سمیں جاپھی دا ہویا، پوائنٹ ایس سمیں یافلینڈ دے حصے جڑدا ہویا۔ اور اگلیاں ٹیماں بھائی ریڈی ہو جاؤ۔ آہ میچ 60 کلو بھار دا کھیڈیا جانا مہندی آباد اور قادرآباد دے وچکار۔ آہ میچ کہندے وڈا میچ کھیڈیا جا رہیا۔ اس توں بعد 60 کلو، اس توں بعد فیر ہائے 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 ٹکر۔ آہ منڈا استاد نصیر جٹ دا مان آ۔ لو زور لگدے ہوئے۔ اور سادھ نے ٹرائی کیتی آ، پوائنٹ پہلوان دا۔ او بہہ جاؤ یار، تسیں سائیڈ تے ہو جاؤ، مہربانی۔ یا بہہ جاؤ، یا بہہ جاؤ۔ او بہہ جا بھائی، تینوں تیرے حسن دا واسطہ۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی، فیر کبڈی، اسامہ جٹ، اسامہ جٹ، استاد محمد علی صاحب، عین باز والی آکھنا، اج ریف کرواؤندے ہوئے، ریفری دا کم باہلا اوکھا ہوندا۔ راتیں وی کم واہوا گرم ہویا کہندے جہانیاں منڈی دی دھرتی تے۔ پر ایدھرلے پاسے منڈا فیر کبڈی پاؤندا ہویا۔ ایس سمیں شیر ببر ملکاں دا پت۔ آہ دیکھ، ایس سمیں کنی توں منڈے نے ٹچ کیتا اور پوائنٹ ہویا ریڈر دا۔ شکریہ چودھری نعیم بنو جنجوعہ صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ کمنٹری باکس دے وچ انعام آیا۔ شکریہ استاد نصیر جٹ صاحب اور شکریہ ادا کردے آں جناب چودھری آصف گجر صاحب ننگل والے، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ ہمیشہ ہی کھیڈ کبڈی دے نال وڈیاں پریتاں۔ ایدھرلے پاسے منڈا والیاں دا، والا تے قصائی، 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 پر قصائی چ باہلا زور آ۔ تاڑی مارو قصائی واسطے۔ جیہڑے کل نوں چار کلب ہونے آ۔ تاں پتہ نئیں کیہڑے کیہڑے نیں۔ حیدری آ، علی رندھاوا، کالو دی تے کمیٹی۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی گجر دی اور پوائنٹ ایس سمے ارشد گجر جوڑدا ہویا۔ پوائنٹ ایس سمے منڈا گجراں دا جوڑ چکا کبڈی دے بارے تے ودھے گا فیر شیرے ببر اسامہ جٹ کہ پٹاں اتے پھریں تھاپیاں توں ماردا، بئی لگ جوگا پتہ او تیرے تولے ہوئے بھار دا۔ جدوں ٹکر گیا کوئی بھیڑے پروار دا، فیر کتے وی نہیں جی لگنا، پتہ کی لگنا۔ ہائے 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 ہائے، ٹکر فیر، فیر، فیر کہ پچھے پے گئے نال بگانیاں دے، خوراکاں کھادیاں نیں، کوڈی کوڈی کردے پھردے پت پنجابیاں دے۔ اور نعیم جنجوعہ صاحب سواد لے رہیا کھیڈ کبڈی دا۔ چوہدری نصیر صاحب، بہت شکریہ۔ اور استاد نصیر جٹ صاحب، اوہناں the club, اوہناں دے جھنڈے ہوئے گبھرو، عین بہہ جا بہہ جا کرواؤندے ہوئے، پر لیل دی ریڈ۔ آہ منڈے دا 106 کلو بھار اے، اوہ لیل ایس سمے انک دا وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے منڈا فیر، اوہ وچ میدانے ودھدا ہویا۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ اور سعد ایس سمے کہندے ٹرائیاں کردا ہویا اور پوائنٹ ریڈر دا ہویا۔ اور ایس میچ توں فوراً بعد 60 کلو بھار دا میچ کھیڈیا جانا۔ لو قصائی، ایہنوں تن چار، تن چار، تن چار لگن گے تاں قصائی رکنا، تاں قصائی رکنا۔ پر اوہ قصائی سنگلی چیردا ہویا۔ لو زور، پوائنٹ کبڈر دا۔ اوہ اودھر سامنے ٹرک والا سائیلج لئی جا رہیا، پر ریڈ کہندے عمر بھلوان دی پین جا رہی اے۔ چل بئی بھلوانا، پا دے، پا دے ریڈ جاپھی چار۔ عین تیار کھڑے آ، عین تیار کھڑے آ۔ آہ انسنا ٹکر، ہور دھکے وجدے ہوئے۔ پوائنٹ استاد چاند صاحب، اوہناں دا اشارہ، اج دے ساڈے آفیشل آ، پوائنٹ ریڈر دا ہویا۔ اک پاسے رانا محمد علی صاحب، اپنے سمے دے مہان کبڈی کھلاڑی، پاکستان واپڈا، اج دے ساڈے آفیشل آ۔ اوہ کبڈی کہندے اسامے دی پین جا رہی آ۔ والیا، ایہہ وڈھ کھانا جاپھی آ، ایہہ جد آئی تے آؤندا فیر گل ٹکانے، ٹکانے لاؤندا۔ لو دھکے۔ Point, point. Point اسامے جٹ دا۔ کبڈی دے بارے تے ایس سمے منڈا ملکاں دا۔ چل بئی عامر، فیر ایس سمے ودھدا ہویا وچ میدانے، پلے پلے پب دھردا ہویا۔ آہ منڈے دا وڈا تجربہ، ایہہ لمبے سمے توں تگڑی کبڈی کھیڈ رہیا۔ اوہ پوائنٹ ایس سمے منڈا اوہ ملکاں دا جوڑدا ہویا۔ عامر ملک مقبول پور والا انک دا وادھا کردا ہویا۔ 14 تریک نوں عین بہہ جا بہہ جا ہونی آ مقبول پور دے کبڈی کپ تے، جتھے عین کہندے سٹاراں دے وچکار ہمیشہ ہی ٹکر ہوندی آ۔ بابا ملک شاہ بخاری۔ پر ایدھر، ایدھر، ایدھر پوائنٹ۔ او تاڑی مارو یار، لیل دی تاڑی۔ جتھے جتھے ایہنے کبڈیاں پائیاں، گراؤنڈ گٹھ گٹھ بہہ گیا۔ ایدھرلے پاسے فیر، چل وی آ گیا وچ۔ اوئے ہوئے۔ گل کر۔ اوہ کیہڑی کبڈی آ بھائی، جاندی کرو۔ پوائنٹ جاپھی دا۔ آ جاپھی، آ جاپھی۔ اوہ کہندا ایہہ کیہڑی گل ہوئی؟ پوائنٹ جاپھی دا۔ کون آ گیا؟ او چھوٹا ڈھلوں۔ ٹیک دھرتی ماں نوں متھا، ودھدا ہویا وچ میدانے کہ چھوٹے ڈھلوں دیاں ہوندیاں نیں گھر گھر گلاں۔ وچ میدانے ریڈاں مارے جیویں ساگر دیاں چھلاں، تے جاپھی بہہ کے ایہی سوچن، سورج نوں کی پردہ پاؤنا، او سمندر نوں کی ٹھلا۔ سورجاں نوں پردے نہیں پیندے تے سمندر ٹھلے نہیں جاندے۔ آہ منڈا کہندے عین تگڑیاں کبڈیاں پاؤندا ہویا۔ پوائنٹ ریحان جٹ دا ہو چکا۔ ایدھرلے پاسے گجر دی ریڈ، منڈا گجراں دا ارشد گجر، کالو دی پنڈ اے، پر ٹکر کہندے جٹ دے نال، جٹاں دا منڈا۔ ایس سمے کہندے ریحان جٹ دا ویرا، روز جٹ، استاد نصیر جٹ دا مان۔ لو قینچی وجی ہوئی اے، ہندے دور ہون والی گل۔ زور، زور، زور لگدے ہوئے۔ سہرا، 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 سہرا او گبھرو آ، سہرا او گبھرو آ۔ تاڑی مارو یار جٹ دی تاڑی۔ چوہدری نعیم جنجوعہ صاحب خوش اے ایس گبھرو دی کھیڈ توں۔ اوہ پوائنٹ ایس سمے جاپھی دا ہویا، پوائنٹ ایس سمے جافلین دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے فیر لیل آ گیا۔ دو قادرآباد دے نیں، ایہہ دو سراں دے۔ ٹھیک ہو گیا۔ نا چاراں کلباں مین جیہڑے آ وڈے، اوہناں دا اعلان کراؤ۔ اوہی کرن لگے۔ ہاں ہاں، اوہی کرن لگے۔ چلو جی، ایدھرلے پاسے لیل، ہائے ہائے لیل، لیل تے سہوترا۔ اوہ پے گیا لک نوں لپیٹا، چکے جام ہوندے ہوئے۔ منڈا کہندے سہوتریاں دا، کلاش سہوترا، اوہ کالو دی والا، ٹرائیاں چلدیاں ہوئیاں، پوائنٹ جاپھی دا۔ اور کل نوں جیہڑے میچ ہونے آ، عین دنیا نے سواد لینا، چار وڈے کلب ہون گے۔ حیدری کبڈی کلب 56 کیارا، علی رندھاوا کبڈی کلب 366 گھنیاں، کالو دی کبڈی کلب 357 اور کمیٹی ٹیم قادر آباد۔ ایدھر فوجی، آیو فوجی، تاڑی مارو یار فوجی دی تاڑی۔ آ جیو فوجی، لا تگڑا جپھا، انک دا وادھا کردا ہویا استاد نصیر جٹ صاحب۔ استاد نصیر جٹ صاحب بہت کوچ آ جیہڑے پلیئراں اپنیاں نوں انعام دے رہے آ، نہیں تاں ہمیشہ تقریباً کوچ لیندے ہی ہوندے آ پلیئراں توں انعام۔ اک واری تاڑی مارو یار۔ قادر آباد پنڈ پوری دنیا دے وچ مشہور کیتا۔ لو میچ the and ہو چکا، اگلیاں ٹیماں کٹاں کرو جی۔ لو 21 پوائنٹ آ ڈی گوجرا کبڈی کلب دے اور قادر آباد کبڈی۔ حاجی محمد الیاس، حاجی محمد نواز گل۔ بلال خان کاکڑ۔ لو پورا پنڈ کہندے قادر آباد نوں مبارک۔ آباد کبڈی club, committee team win the match. چلو جی، میچ شروع کراؤ 60 کلو بھار دا۔ اور گجر کبڈی کلب 359 ننگل، چوہدری عاطف گجر، چوہدری آصف گجر، ایہناں دا کلب۔ ایدھر کی ہو گیا؟ آیو پہلوانو، آ دیسی کشتی والے پہلوان وی آ گئے آ۔ آہا، ایہہ پہلوان، ایہہ واحد پہلوان آ جیہڑے گھلدے وی کردے ہوندے آ۔ ہاں جی، ایہناں دی لازمی حوصلہ افزائی کرنی آ بھائی، مہربانی۔ ایہہ فیصل آباد توں آندے آ۔ اور میچ 60 کلو بھار دا شروع ہون جا رہیا۔ میچ شروع کرا دیو، مہربانی۔ حاجی محمود الیاس صاحب، انشاءاللہ۔ حاجی محمد نواز گل آف قادر آباد، ایہہ ساڈے چیف گیسٹ ہون گے۔ چوہدری بلال خان کاکڑ، چوہدری بلال خان سانسی، ایہہ سراں والے انشاءاللہ کل نوں ساڈے کھیڈ میدان دی رونق بنن گے۔ اور شکریہ ادا کردے ہاں بسرا برادران، جناب چوہدری ریاض محمود بسرا، چوہدری حاشر بسرا، چوہدری خالد محمود بسرا، چوہدری اظہر محمود بسرا، چوہدری اصاف بسرا، چوہدری شہزاد بسرا، چوہدری بلال خورشید سانسی اور جناب چوہدری منیر حسین، سرپرست اعلیٰ تاجران انجمن۔ اگلیاں ٹیماں کٹاں کرو جی، اگلیاں ٹیماں۔ گجر کبڈی کلب 359 ننگل بامقابلہ ملک کبڈی کلب۔ ایہہ ٹیماں کٹاں کر کے گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ لو کبڈی دے بارے تے منڈا ودھے گا ایس ویلے کھیڈ میدان دے وچ، شیرے ببر اور قادر آباد دی دھرتی۔ اور دوئے پاسے او سپاں والا، آیو سپاں والیا، آؤ سپاں والا، سپاں والا، اوتھے سپاں والے، پر پوائنٹ ریڈر دا، پوائنٹ ایس ویلے کبڈر دا ہویا۔ آ قادر آباد دا چھوٹا منڈا اک ساڈے لگ گیا ٹیم والا۔ ایدھر چل بئی، اوہ دے کنی توں ایس ویلے کہندے آہ منڈا ٹرائیاں کردا ہویا قادر آباد والا۔ آئے ہائے، ڈھان والی گل، پوائنٹ ریڈر دا ہویا، پوائنٹ ایس ویلے کبڈر دا۔ ایہہ پہلوان بائی جی فیصل آبادوں آئے آ، ایہناں دی وی حوصلہ افزائی ضرور کرنی آ۔ ایدھرلے پاسے فیر کبڈر، چل وی سوہنیا پا کبڈی۔ اور جاپھی چار کھڑے آ، عین تیار اے۔ لو ٹکر ایس ویلے کہندے کیہڑا جاپھی ٹھل پائے گا، کیہڑا جاپھی ڈکے گا، کون کرے گا ٹرائیاں، اتے تھلے، اتے تھلے۔ ہاں، پوائنٹ ریڈر دا ہویا۔ دونے ٹیماں بائی کٹاں کرو، کٹاں، مہربانی۔ گجر کبڈی کلب بمقابلہ ملک کبڈی کلب 356۔ ایدھرلے پاسے منڈا فیر کھچ پٹ گیا۔ آ زور لگدے ہوئے ایس سمیں کہ کھچ پٹنی، لاؤنی ڈھاک مترو۔ با محنتاں دے نال آؤندے سارے کھا کے خوراک مترو۔ ہارون جٹ، آہ اک منڈا گھلیں چھوٹا جیہنوں نام پتا۔ لو ایدھرلے پاسے ڈھاہن والی گل ہوندی ہوئی ایس سمیں بیتدا ہویا سماں۔ تاڑی مارو یار جاپھی واسطے تاڑی۔ آہ قادر آباد کبڈی کلب واسطے منڈا پوائنٹ the وادھا کردا ہویا چودھری نعیم جنجوعہ صاحب، اوہناں ولوں انعام دتے جا رہے، بہت شکریہ۔ ہاں۔ کدھر کدھر؟ ہاں؟ اوہ ہرے رکر والا شفاق آ۔ اوہ بہہ جا، ایداں نہیں پتا لگنا، توں 2 منٹ ایتھے بہہ جا، اوتھے ہی کرنا۔ لو ایدھرلے پاسے فیر کمانڈر قادر آباد ولوں منڈا ودھیا ہویا وچ میدانے اور جاپھی کردا ہویا ٹرائیاں اور دلفراز دی ریڈ، پوائنٹ کہندے دلفراز جوڑدا ہویا۔ ایدھرلے پاسے منڈا مہندی آباد والا ایس ویلے فیر ودھدا ہویا وچ میدانے۔ 353 اور 354 دے وچکار ٹکر اور سیم تے شانی جٹ، سیم دی ٹرائی، شانی جٹ دی ریڈ۔ آہ مہندی آباد والا گٹ پھڑیا، پھڑیا، پھڑیا۔ سیم تے شانی جٹ، زور، زور۔ پوائنٹ شانی جٹ دا۔ آہ ماردا ہویا پٹاں اتے تھاپیاں۔ ایدھروں کبڈی پائے گا بلی۔ آہ جاپھی چار کھڑے آ ایس سمیں۔ بلی دی ریڈ، چار جاپھیاں دی گھمدی ہوئی سنگلی۔ آہ منڈا قادر آباد والا ٹرائی کردا ہویا ایس سمیں کہندے گٹ پھڑن دی ٹرائی کردا ہویا، پوائنٹ ہویا ریڈر دا۔ اور شکریہ ادا کردے آں حاجی الیاس صاحب، کل نوں انشاءاللہ ساڈے چیف گیسٹ ہون گے۔ حاجی محمد نواز صاحب انشاءاللہ کل نوں ساڈے مکھ ہون گے، ساڈے ہون گے پردھان جناب چودھری بلال خان کاکڑ اور چودھری بلال سانسی صاحب سراں والے اور منا باجوہ صاحب، بہت شکریہ اوہناں دیاں بڑیاں محبتاں، منا باجوہ۔ ایدھرلے پاسے منڈا فیر کھچاں قابو کردا ہویا۔ لو پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا ہویا۔ اودھر ٹیم ننگل دی آ گئی آ۔ اوہ گجر کبڈی کلب 359 ننگل والے گبھرو، چودھری آصف گجر اور سپانسر ایس کلب دے اور چودھری عاطف گجر ٹیم کوچ۔ سب توں اگے آ گیا اسامہ جٹ، رانا علی عباس آ گیا، توصیف گجر آ گیا، رانا زین 85 والا آ گیا، وچ میدانے ایس سمیں دھانا جٹ، پھر 84 شرشمیر آ گیا، سپائیڈر مین آف کبڈی ثاقب گجر آ گیا، علی قصائی آ گیا، وچ میدانے نوید گجر جبندی والا آ گیا، ایس ویلے حسنین کنگ۔ اور تاڑی مارو یار، تاڑی، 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 بھرپور تاڑی۔ اور دھانا گجر، نوید گجر، ایس ویلے گجر کبڈی کلب 359 جیمبے ننگل، چودھری آصف گجر، بگ پروموٹر 359 جیمبے ننگل۔ اور شکریہ جناب۔ ایدھرلے پاسے منڈا فیر ٹرائیاں، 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 زور لگدے ہوئے گٹ پھڑیا ہویا۔ دیکھدے آں وی ہن ہے گل ٹکانے لگدی ہوئی۔ پوائنٹ ریڈر دا ہویا جناب سلیم راجپوت صاحب، بگ پروموٹر، حافظ فیاض صاحب اور ننگل والے اوہ وی آئے ہوئے آ، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ گجر کبڈی کلب دے پروموٹر جناب چودھری آصف گجر صاحب، اوہناں دے یار جناب سلیم راجپوت صاحب اور حافظ فیاض صاحب۔ ایدھرلے پاسے منڈا فیر، ہائے ہائے ہائے، آہ دیکھ ٹرائیاں چلدیاں ہوئیاں، کیڑا تڑی پیندے جدوں پچھے سوہنیا، فیر دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا، تے اگلا وی کیاں دے کتی موڑدا، راجے کھیڈے دبکا بگانے پت دا، ہوندا اے فراٹا جیویں نیلے پھوڑ دا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا ہویا۔ آہ گبھرو عین کمال کردا ہویا، جافلا دے حصے انک دا ہوندا ہویا وادھا۔ ایدھرلے پاسے منڈا فیر پولے پولے پب دھردا ہویا۔ چل وی سوہنیا پا کبڈی۔ لو ولی دی ریڈ، ولی گیا تے آیا۔ لو مچھ فٹ گبھرو ایس سمیں انک دا وادھا کردا ہویا۔ ولی ایس سمیں تگڑے انک دا وادھا کر گیا۔ شانی جٹ دی ریڈ۔ او شانی جٹ، لو پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ ایدھرلے پاسے فیر منڈا ایس سمیں پائے گا کبڈی۔ قادرآباد دی دھرتی، اویس۔ آہ لالا ماردا ہویا استاد نصیر جٹ دا ایس سمیں چیلا پوائنٹ دا وادھا کر چکا اے۔ بھائی وادھو بندے گراؤنڈ چوں سارے باہر ہو جاؤ، مہربانی۔ جنہاں پلیئراں نے نہیں کھیڈنا، باہر رہن گے، بینتی آ، رش نہیں پاؤنا گراؤنڈ دے وچ۔ ایدھرلے پاسے آہ دیکھ ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ آہ سعد قادرآبادیا، ایس سمیں کہندے سعد بصرہ، اصاف بصرہ جی، دیکھو ذرا منڈا بصریاں دا۔ ٹرائیاں، اظہر محمود بصرہ جی، شہزاد محمود بصرہ جی، آہ منڈا بصریاں دا ٹرائیاں کردا ہویا، آہ لک دوالے باہواں کیتیاں۔ سعد بصرہ، بصرہ، بصرہ۔ تاڑی مارو یار بصرے دی تاڑی۔ او جیو بصریا۔ ادھر چودھری نعیم جنجوعہ صاحب، اوہناں ولوں انعام دتے جا رہے آ، بہت شکریہ اور زندہ باد۔ ایس سمیں برانڈ آف کبڈی، نامی جٹ ورگے گبھرو اور دلے ورگے، نیتے گجر ورگے گبھرو وارم اپ ہوندے ہوئے ایس سمیں وچ میدانے۔ ایدھروں کبڈی دا وارا، ایس سمیں ٹرائیاں چلدیاں ہوئیاں اور دلفراز دی ریڈ، پر ایہہ کتھے رکدا، ایہہ منڈا باہلا تیز آ۔ رانا محمد علی صاحب، اوہناں دا اشارہ، پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ ایدھرلے پاسے بھائی چاند صاحب، پاکستان آرمی۔ ایدھرلے پاسے منڈا آہ سیم نے کہندے لپیٹا پایا، وے گھٹ گھٹ پا لا جپھیاں، دن رہ گئے چھٹی دے تھوڑے۔ او ڈھول والیا۔ لو ایس سمیں کہندے سیم تے شانی جٹ اور ڈھاہن والی گل کردا ہویا اور سماں بیتدا ہویا، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ او ڈھول والے نہ وجا یار۔ ہیلو، آ بیٹری کڈھ کے آ یار ڈھول والے دی۔ لو ولی دی ریڈ، چل بئی ولی، ولی کبڈی پاؤندا ہویا۔ ایس سمیں ولی دا بولیا ہویا دھاوا اور پوائنٹ دا گبھرو کردا ہویا وادھا۔ پوائنٹ ایس سمیں ولی دا ہویا۔ ایدھروں کبڈی پائے گا، مہندی آباد دی دھرتی اے، چار جاپھیاں دی گھمدی ہوئی سنگلی۔ موہرے سعد ورگے جاپھی کھڑے آ۔ دیکھدے آں کیہڑا جاپھی، کیہڑا جاپھی۔ اور کنی تے منڈا ٹرائیاں، پر ایہہ کتھے رکدا۔ اوہ کدھر نوں چل گیا؟ ایہہ پنڈ والے پاسے نوں کی لین جانا؟ بھائی چاند باہر دی لنگھ گیا اوہ۔ چلو کوئی گل نہیں۔ ایدھرلے پاسے پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ آؤ جی آؤ، ملک کبڈی کلب 356 ٹیم گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ ملک کبڈی کلب 356۔ اودھرلے پاسے، آہ سواد، آہ سواد۔ آہ منڈا ایس سمیں سعد بصرہ، آہی بصرہ قادرآباد والا، آہ قادرآباد والا بصرہ، بصرہ، تاڑی مارو بصرے دی۔ منڈا قادرآبادیا بصرہ، عین چوٹی دے جپھے لاؤندا ہویا۔ لو درشک ویراں دا وڈا ہجوم اے، وڈا اکٹھ اے۔ آہ صوفی یعقوب صاحب، اوہناں دے سالانہ عرس پاک تے ہمیشہ دی طرح رونقاں لگیاں ہوئیاں۔ دلفراز پوائنٹ دا کردا ہویا وادھا، پوائنٹ ایس سمیں دلفراز دا ہویا۔ ایدھرلے پاسے شانی جٹ، مہندی آباد دی دھرتی، ایہہ آنڈ گوانڈ پنڈ آ، عین بٹ we سانجھی آ۔ ٹکر دیکھدے آں وی کون، اوہ کنی توں، اوہ زبیر جٹ تے شانی جٹ، پر شانی جٹ اوہ ماردا ہویا چھالاں۔ پوائنٹ شانی جٹ دا، پوائنٹ مہندی آباد دی ٹیم دا۔ ایدھروں منڈا قادرآباد والا، جاپھی چار، حافظ دی ریڈ، چل بئی حافظ، حافظ، حافظ جی۔ کھیراں کھانیاں سوکھیاں، اوکھی آ کبڈی کھیڈنی۔ لو زور لگدے ہوئے، حافظ دی ریڈ، حافظ دی ریڈ۔ اوہ منڈا کہندے عین کمال کر گیا، دونے کھچاں قابو کیتیاں ہوئیاں۔ پوائنٹ مہندی آباد دی ٹیم دا ہویا۔ ایس سمیں مہندی آباد کبڈی کلب دے حصے انک دا ہوندا ہویا وادھا۔ ایدھرلے پاسے منڈا تھوڑا جھک کے کبڈی پاؤندا ہویا۔ دیکھدے آں وی کون ٹھلے گا، کون ڈکے گا، کون، کون، کون؟ آیو بابا، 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 بابا ٹرائیاں کردا ہویا۔ آہ دیکھ، جیو بابا، جیو بابا۔ اوہ بابا تاں کہندے سرا ای لا گیا۔ ایس سمیں بابا چھڈا دو، زور لگیا پیا۔ ہائے، آہ ٹکر، آہ ٹکر، آہ ٹکر، آہ ٹکر۔ تاڑی مارو یار دوناں واسطے۔ پوائنٹ ریڈر دا ہویا۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ لو ایدھرلے پاسے۔ او بچے پچھے ہوو یار، سارے بچے۔ سوری نعیم جی، جوا جی، آہ بندے سارے پچھے کریو۔ آہ بچے جنے وی کھڑے آ، آہ دوناں سائیڈاں توں بندے سارے پچھے ہو جاؤ، مہربانی۔ دوناں سائیڈاں توں۔ آہ بھٹی صاحب، بندے سارے پچھے کر دیو، مہربانی۔ لو، ہائے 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 ہائے۔ او، ایہہ کیہڑی کبڈی؟ اللہ اکبر۔ لو ایدھروں ٹیم آ گئی 356 ملک کبڈی کلب۔ آ گیا مانو چیمہ، آ گیا صالح چیمہ، آ گیا دلہ 303 والا، آ گیا مطلوبہ کھچر۔ ایس سمیں وچ میدانے ایدھر ٹکر۔ ہو پوائنٹ دلفراز دا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ ایدھروں کبڈی دے بارے تے ودھے گا۔ ایس سمیں شیرے ببر وچ میدانے، منڈا مہندی آباد والا۔ چار جاپھیاں دی گھمدی ہوئی سنگلی، اک توں اک ودھ زہریلا جاپھی آ۔ اور ٹرائیاں چلدیاں ہوئیاں کہ کھچ پٹنی ہے، لاؤنی ڈھاک مترو۔ منڈا بسریاں دا اج کمال کردا ہویا، سعد بسرا۔ تاڑی مارو یار بسرے دی، تاڑی، تاڑی، تاڑی۔ اج تکڑے جپھے لائی جاندا آ بسرا، کمال کری جاندا۔ سعد بسرا، منڈا قادر آباد والا، کہ ساڈے پنڈ دا رواج بڑا ای ماڑا وے، کٹن گھٹ گھڑیسن باہلا وے۔ گل میری سچی پر لگدی کوڑی وے، ہو پتہ لگو جدوں ککڑ وانگوں پھڑ کے تیری دھون مروڑی وے۔ او منڈا دھون مروڑن والی گل کردا ہویا۔ ایدھروں کبڈی دے بارے تے ایس سمیں شیرے ببر، منڈا قادر آباد والا، ٹچ لا کے واپس اپنے پالے پجیا۔ لو آخری آخری کبڈیاں، ملک کبڈی کلب اور گجر کبڈی کلب ٹیماں گراؤنڈے آ چکیاں۔ ایدھرلے پاسے شانی جٹ توں ٹپن والی گل کردا ہویا، شانی انک دا وادھا کردا ہویا۔ ٹھیک ہو گیا۔ کوئی کوچ نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں، سارے باہر۔ ہاں جی، رش آپاں ختم کرنا، میچ مک گیا، بندے سارے باہر آ جاؤ۔ ایہہ بینتی آ، پلیئراں توں علاوہ سارے بندے باہر آ جاؤ، اک اک کوچ ہوئے گا بس۔ جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں ساریاں باہر آ جاؤ۔ آہ پوائنٹ دسو جی، جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں اوہ وی ساریاں باہر آ جاؤ، وادھو جیہڑے بندے آ اوہ وی سارے باہر آ جاؤ۔ مہربانی، سارے بندے باہر آ جاؤ۔ لو پوائنٹاں دی جانکاری۔ لو 12 پوائنٹ آ مہندی آباد کبڈی کلب دے، قادر آباد کبڈی کلب دے پوائنٹ آ 22۔ مارو تاڑی زوردار، 22-12۔ 10 پوائنٹاں توں 60 کلو بھار والی ٹیم جیتو ہو گئی آ۔ اور کل نوں ساڈے چیف گیسٹ ہون گے بلال سانسی صاحب، بلال خان کاکڑ صاحب اور اوہناں دے نال نال جناب حاجی لیاس صاحب اور حاجی محمد نواز گل صاحب، انشاءاللہ قادر آباد والے، ایہہ ساڈے چیف گیسٹ ہونے آ۔ اور شکریہ ادا کردے آں سرپرست اعلیٰ ٹورنامنٹ چوہدری غلام دستگیر نمبردار صاحب، چوہدری علی اکبر عرف باؤ باجوہ، چوہدری محمد افضل بسرا اور ڈاکٹر ارشد احمد رندھاوا صاحب، چوہدری وسیم اکمل بسرا صاحب، چوہدری عمر بسرا صاحب، ایہہ بسرا برادران اور صدر ٹورنامنٹ جناب چوہدری ریاض محمود بسرا، چوہدری حاشر بسرا، چوہدری خالد محمود بسرا، چوہدری اظہر محمود بسرا، چوہدری اوصاف بسرا، چوہدری شہزاد محمود بسرا، ایہہ بسرا برادران دا وڈا دھنواد ہے۔ اوہ کھیڈ کبڈی دا تگڑا کپ ترتیب دتا چوہدری بلال خان کاکڑ، بلال سانسی صاحب، اور شکریہ ادا کردے آں حاجی الیاس صاحب، حاجی محمد نواز صاحب قادر آباد والے، ایہہ ساڈے چیف گیسٹ ہون گے۔ اور شکریہ جناب منا باجوہ، ویل ڈن، زندہ باد۔ جناب نعیم جنجوعہ صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ وادھو بندے سارے باہر آ جاؤ، مہربانی۔ ایہہ پین گیاں کبڈیاں تے ویکھو اج جگ بئی، مار مار دھولاں منڈے کڈھن گے اگ بئی۔ کون کنے پانیاں چ ایہہ پتہ جانا لگ بئی، کون کنے پانیاں چ پتہ جاؤ لگ بئی۔ عین پٹاکے پینے آ۔ آہ جیہڑا میچ آ، فائنل میچ ورگا میچ کھیڈیا جانا۔ دوناں پاسے چوٹی دے گبھرو آ۔ گجر کبڈی کلب 359 ننگل بمقابلہ ملک کبڈی۔ ایس سمیں تگڑا مقابلہ شروع ہون جا رہیا۔ بھائی آصف گجر صاحب کالو دی والے، ٹیم کوچ کالو دی کبڈی کلب، اور شکریہ ادا کردے آں بگ پروموٹر ساڈے کھیڈ کبڈی دے جناب چوہدری آصف گجر صاحب، رئیس اعظم 359 جیندے ننگل، ہمیشہ ہی کھیڈ کبڈی دے نال وڈیاں پریتاں۔ جناب چوہدری آصف گجر صاحب ننگل والے، اوہناں دا وڈا دھنواد ہے، اپنی شرکت نوں یقینی بنایا۔ پر اج جیہڑا سیٹ جوڑیا، ایہہ وی عین کمال کیتی آ۔ چوہدری آصف گجر، عاطف گجر ہونی، ننگل والے گجراں دی ٹیم آ۔ ایس سمیں کہندے توصیف گجر، ایس سمیں کہندے جاپھیاں دے وچ سنین کنگ، ایس سمیں علی قصائی، ایس سمیں شیرے ببر، دھانا جٹ پنڈ 84 شرشمیر، ایس سمیں جاپھیاں دے وچ منڈا کہندے علی عباس ننگل والا بلے بلے کرائے گا اور سپائیڈر مین آف کبڈی دیاں گلاں ہون گیاں۔ اج گلاں دھانے گجر جوندی والے دیاں ہون گیاں، اج گلاں نوید گجر دیاں ہون گیاں۔ چوہدری آصف گجر ننگل والے دے بائی اپڑے ہوئے آ اور جوندی والے گجر آئے ہوئے آ۔ گجر کبڈی کلب اور ملک کبڈی کلب دے وچکار ٹکر ہے۔ وادھو سارے بندے پچھے ہو جاؤ، میچ شروع کروائیے۔ بندہ بائی وادھو گراؤنڈ چ کوئی نہ آوے، مہربانی آ۔ وادھو بندہ گراؤنڈے کوئی نہ آوے، بہت شکریہ۔ لو، ایس سمیں پہلی کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار ایس سمیں شیرے ببر اور رانا زین اور دوئے پاسے مطلوبہ گجر۔ چلو جی، اور اج دا میچ لائیو دکھایا جا رہیا سپورٹس نواں لاہور، سپورٹس نواں لاہور یوٹیوب چینل۔ اج والا جیہڑا میچ ہے، لائیو دکھایا جا رہیا اس چینل تے۔ کی رولا کی ہے؟ میچ شروع کراؤ بھائی۔ چاند صاحب، پاکستان آرمی، ایشین سٹائل کبڈی پلیئر، ایہناں دی بڑی محبتاں۔ دوئے پاسے رانا محمد علی صاحب۔ لو، دوناں ٹیماں دا اک اک کوچ ہتھ کھڑا کرو، باقی بندے باہر ہو جاؤ، مہربانی۔ آ باقی بندے باہر کرو جی، مہربانی بھٹی صاحب۔ اک اک کوچ رہے گا گراؤنڈ چ۔ کبڈی، کبڈی، اور رانا زین ایس سمیں 85 والا انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں رانے زین دا ہویا۔ پوائنٹ ایس سمیں منڈا رانیاں دا انک دا وادھا کردا ہویا۔ کبڈی پائے گا مطلوبہ گجر۔ مہرے گجر کبڈی کلب دے جاپھی چار ہے۔ دھانا جٹ، توصیف گجر۔ ہائے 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 ٹکر۔ لو گجر دی گجر نال ہوئی آ۔ آ کالو دی والا گجر۔ دوئے پاسے استاد علی رندھاوے دا شاگرد مطلوبہ گجر۔ انک دا کردا ہویا وادھا، پوائنٹ مطلوبے گجر دا ہویا۔ منڈا گجراں دا انک دا وادھا کر چکا ہے۔ ایدھرلے پاسے برانڈ آف کبڈی چوہدری آصف گجر اور ننگل والے دا آ گوڑھا یار وی آ، ایہہ بھرا وی آ، یاری وی پکی آ۔ برانڈ آف کبڈی، نومی جٹ دی ریڈ تے جاپھی دیاں ٹرائیاں، زور لگدے ہوئے۔ پوائنٹ گجر کبڈی کلب دا، پوائنٹ برانڈ آف کبڈی۔ لو موٹر وے تے گڈیاں رکن لگ گئیاں، عین پٹاکے پیندے ہوئے اور دنیا سواد لیندی ہوئی اج قادرآباد والے کبڈی کپ دا۔ ایدھرلے پاسے کہندے دلہ کبڈی پائے گا۔ اور زندہ باد استاد رستم گل، بھائی شانی سوترا، سواد لیندے ہوئے کھیڈ کبڈی دا۔ اور ریفریاں دے جیہڑے فیصلے منے جان گے، مہربانی۔ ریفریاں دے فیصلے بھائی منے جان گے، بہت شکریہ۔ میچ شروع کراؤ، میچ شروع۔ اور شکریہ ادا کردے ہاں جناب چوہدری نعیم جنجوعہ صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ محبتاں پریتاں، شکریہ جناب نعیم جنجوعہ صاحب، ویل ڈن، زندہ باد۔ اپنیاں پیار پریتاں سانجھیاں کیتیاں کبڈی دے بارے تے۔ یار اوہ بچے، اوہ موٹر وے تے نیانے ایدھروں تاں نہیں گئے آ؟ اوہ دیکھو گڈیاں دے کولے پھرن ڈئے۔ یار اوہ بچے کیہدے آ؟ اوہ یار واج مارو اوہناں نوں، موٹر وے تے اوہ بچے پھر رہے آ۔ بچے تھلے آ جاؤ یار، سڑک تے بچے تھلے آ جاؤ۔ خدا نہ خواستہ کوئی وادھا گھاٹا ہو گیا، فیر کہنا اللہ نے 17 سالاں بعد دتا سی۔ 500 بچے تھلے لاہ یار۔ موٹر وے ول نہ جاوے بچہ کوئی وی، مہربانی۔ اسیں اعلان پہلاں کیتا وی کوئی گبھرو تیل، بام، گلیس استعمال نہ کرے۔ جس گبھرو تے تیل، بام، گلیس ثابت ہو گئی، اوہنوں اسیں اوس خالہ نوں دیونا جیہڑی کہندی میرا منڈا نئیں لبھن ڈیا۔ فیر نہ کہیو دسیا نئیں۔ ہن تاں شاید اوہدا منڈا لبھ وی گیا ہووے، پر ایہہ اسیں اوہنوں جھونگے چ دے دینا جیہدے بام لگی ہوئی۔ لو کبڈی پائے گا ایس سمیں دلہ۔ چل وی دلیا پا کبڈی، کٹھور دی دھرتی، چار جاپھیاں دی گھمدی اے سنگلی، اک تے اک ودھ زہریلا جاپھی تیار اے۔ گجر کبڈی کلب ننگل والے، دوجے پاسے منڈا دلہ کٹھور والا۔ ایس سمیں دیکھدے آں کیہدے نال ٹکر اے۔ آہ لے کٹھور والا دلہ، چودھری نعمان چیمہ صاحب، سینٹری سٹور اڈا پل والے، اوہناں دا منڈا گبھرو ایس سمیں انک دا وادھا کردا ہویا۔ ایس سمیں شیر ببر دلہ پوائنٹ the وادھا کر گیا، پر دوجے پاسے منڈا کہندے دلہ گروسر والا، استاد میاں سہیلے دا شاگرد آ، گروسر دی دھرتی آ۔ اور دوجے پاسے منڈا پٹھی پاؤن دی گل کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں گروسر والا دلہ جوڑدا ہویا۔ مطلوبہ گجر چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے۔ داپڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر ہے ماں دا، پنجاب دا ہے لاڑا، تاں جمیا ہے کیہڑا، جیہڑا بھار ایہدا جھلے۔ مطلوبے دی ریڈ تے شر شمیر والا دھانا ٹرائیاں کردا ہویا۔ او جانی جٹ دا ویرا، شر شمیر دی دھرتی۔ او قینچی، قینچی، ہلے دور آؤن والی گل اے، تاڑی مارو مطلوبے واسطے۔ ہاں، مطلوبہ سرے دیاں کبڈیاں پاؤندا ہویا۔ پوائنٹ مطلوبے کھچر دا۔ منڈا اج قادرآباد دی دھرتی تے بلے بلے کرواؤندا ہویا۔ ایدھروں رانا زین 85 پنڈ والا، استاد جمیل گجر، استاد رانا بابر اوہناں دا شاگرد ایس سمیں انک دا وادھا کردا ہویا۔ استاد نصیر جٹ صاحب اوہناں دا پوتا شاگرد ایس سمیں پوائنٹ the وادھا کر گیا۔ لو کٹھور والا دلہ فیر آ گیا کہ راوی وچ بیٹھی ہونی، او بولی آن کے دلیا وے ٹوکرا چکائیں آن کے، ٹوکرے دے وچ بھار ہیگا سکھنا، چک نئیں ہوندا وے، چکا جی مکھنا، چکا جی مکھنا، چکا جی مکھنا۔ لو دلے دی ریڈ، اور توصیف گجر نوں ٹچ ماریا اور پوائنٹ دلہ ملک کبڈی کلب واسطے انک دا وادھا کردا ہویا۔ ملک مدثر، ملک جبیر صاحب اوہناں دی ٹیم دے حصے پوائنٹ the وادھا ہو چکا۔ برانڈ آف کبڈی اور نومی دی ریڈ، نومی دا وارا، ہو جاپھی دیاں ٹرائیاں، گٹ گٹ پھڑن دی ٹرائی اور پوائنٹ ایس سمیں نومی دا ہویا۔ منڈا کہندے جٹاں دا نومی چھینہ انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں نومی چھینے دا۔ کبڈی پائے گا مطلوبہ کھچر۔ چل وی گجرا چل، مطلوبے کھچر نوں کیہنے ڈکنا۔ ایہہ ہے شیر پنجابی تے جھومدا پیلا پاؤندا ہووے، ہو جیویں مست شرابی۔ پر پنگا کہندے ایس سمیں بلے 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 بلے، سیرا او گبھرو آ، ہو سپائیڈر مین آف کبڈی، ہو ننگل والا گجر لا تکڑا جپھا، پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ ننگل والا گجر جوڑ گیا۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی، ایس سمیں شیرے ببر اور دلہ پائے گا کبڈی۔ لو دلے دی پئی فیر ریڈ، استاد میاں سہیلے گروسر والے دا شاگرد آ۔ مورے مانو چیمہ، استاد کاشف الیاس بڑیچ، 303 کٹھور والے دا شاگرد آ۔ او چیمہ ٹرائی ٹرائی، پوائنٹ ایس سمیں دلے دا۔ آہ منڈا ایس سمیں او نکرے گھوڑے والیاں چالاں چلدا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہو چکا۔ دلہ کٹھور والا، استاد کاشف دا شاگرد، استاد سہیل احمد مغل کبڈی کلب نال واسطہ، جاپھی چار۔ ایس سمیں کہندے منڈا قصائیاں دا علی قصائی کھڑا، شر شمیر والا جٹ اے اور نال کہندے توصیف گجر اے۔ علی قصائی ننگل والے دیاں ٹرائیاں، پر کٹھور والا بھج تریا۔ پوائنٹ ایس سمیں کٹھور والا دلہ جوڑ چکا، تکڑے انک دا گبھرو وادھا کر چکا۔ 85 والے رانے دی ریڈ، چل وی 85 والیا، تے جد ریڈ پاؤن گبھرو دھرتی ہلدی، دھرتی ہلدی۔ ایہہ کھیڈ طاقتاں دی، نالے ہیگی وڈے دل دی۔ مانو چیمہ، مانو چیمہ کٹھور والا، استاد کاشف دا مان آ منڈا۔ او 303 دی شان آ، مانو چیمہ، مانو چیمہ تے رانا جان۔ سرا او گبھرو آ، سرا او گبھرو آ۔ سہرا او گبھرو آ۔ یار جے میچ دا سواد آ رہیا، تاڑی مارو دوناں ٹیماں واسطے تاڑی۔ او تاڑیاں وجیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ اوہ دنیا کجھ یودھیاں نوں کوئی نام نہیں لیندا بھجیاں دا۔ رانا ایدھر آ۔ ہاں، تیرے پروموٹر وی آئے ہوئے آ، چودھری آصف گجر صاحب، گجر کبڈی کلب دے سپانسر، اوہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ کبڈی پائے گا مطلوبہ۔ آئے ہائے ہائے، او چک لیا گودی، چک لیا گودی۔ لو جپھے دا جپھا، جھوٹے دے جھوٹے۔ ایدھر آ راجپوتا سٹیج تے۔ چودھری آصف گجر صاحب، اوہناں ولوں روپیہ جائے گا 500 اس ببر شیر واسطے۔ اور کبڈی پائے گا ایس سمیں شیر ببر۔ آ گیا نومی چھیناں، برانڈ آف کبڈی، چودھری آصف گجر ننگل والے دا گوڑھا متر۔ آہ دیکھ منڈا، پٹھے پاؤن دی ٹرائی کیتی آ کہ بھرے میلے وچ پھڑی میری بانہہ، میری بانہہ ہلے تک گھرے ساں ساں۔ دس بھابیے نی منڈا کیہڑے پنڈ دا۔ ایدھر آ، ایدھر آ ببر شیرا، ایدھر آ نومی۔ چودھری آصف گجر صاحب ہوراں ولوں تیرے واسطے وی روپیہ جائے گا 500۔ اوہ وڈے نوٹ دتے جا رہے آ۔ برانڈ آف کبڈی نومی واسطے 500 روپیہ جائے گا۔ کبڈی پائے گا دلہ، دلہ، دلہ۔ چل وی دلیا، چل وی دلیا۔ مارے جاپھی چار کھڑے آ، عین کہندے تگڑا سیٹ جوڑیا آ گجر کبڈی کلب والے متراں دی ٹیم۔ لو شر شمیر والے دھانے دیاں ٹرائیاں، زور دلہ کٹھور والا تے شر شمیر والا جٹ ایس سمیں زور لگدے ہوئے۔ او منڈا شر شمیر والا، دھانے آ جا۔ لو گجر کبڈی کلب دا جیہڑا جاپھی دو جپھے لگاتار مارے گا، روپیہ 1000 دتا جائے گا۔ دوواں جپھیاں تے 1000 روپیہ دتا جائے گا۔ گجر کبڈی کلب 359 ننگل دا جیہڑا جاپھی۔ آئے او چیمیا، آئے او چیمیا، مانو چیما، مانو چیما تے دلہ گروسر والا۔ جی او دلیا، آ جا دلیا، آ جا، آ جا، تیرے پروموٹر آ گئے آ۔ چودھری آصف گجر صاحب ننگل والے، اوہناں ولوں انعام جائے گا تیرے واسطے۔ اوہ 500-500 روپیہ دتا جا رہیا، پر ٹکر مطلوبہ گجر تے دھانے گجر دے وچکار۔ مورے کھڑ کے، حوصلہ کر کے، پوتریا ساہن، او سنگاں توں پھڑ کے۔ کسے کسے نوں آؤندا اے ول ڈیگن دا، تاں راجے کھیڈے عرب پنجابی۔ او جگرا رکھ دے کوڈی کھیڈن دا۔ لو مطلوبہ ہلکی سٹ محسوس کردا ہویا، اللہ پاک مہر کرے۔ پر ایدھر کہندے فیر ٹھل پاؤن والی گل۔ او مورے کھڑ کے منڈا ڈک پاؤن والی گل کردا ہویا، پر 85 والا رانا بکدا پھردا، اور رانا 85 والا بکدا پھردا۔ ایس سمیں 85 والا رانا استاد جمیل گجر، رانا بابر ہوراں دا مان تران گبھرو پوائنٹ the وادھا کر گیا۔ ایدھرلے پاسے منڈا اچا لما قد ہے، جاپھی چار ہے، کون کرے گا ٹرائی آ؟ اک توں اک ودھ زہریلا، ارشد گجر دا ویرا، منڈا توصیف گجر آ، گجر کبڈی کلب نال واسطہ، منڈا گجراں دا، کالو دی پنڈ والا، کالو دی پنڈ والا گجر، ارشد گجر دا ویرا، ٹرائیاں کردا ہویا، ہو چکے جام کردا ہویا۔ آہی گجر، آہی گجر، تاڑی مارو گجر دی۔ آ جا گجرا، آ جا۔ ایدھر آ گجرا، منڈا گجراں دا تگڑا جپھا لاؤندا ہویا۔ 500-500 دتا جا رہیا ننگلاں والے گجراں ولوں۔ ایدھرلے پاسے فیر کبڈی، چودھری سلیم راجپوت، حافظ فیاض صاحب، اوہناں ولوں وی انعام دتے جا رہے آ۔ بہت شکریہ۔ کبڈی دے بارے تے برانڈ آف کبڈی، پر کھچاں، کھچاں، کھچاں وجدیاں ہوئیاں۔ او گٹا کیچ کیتا ہویا۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ ایس سمیں ملک کبڈی کلب دا۔ او برانڈ نوں منڈے نے ٹھل پائی آ۔ پوائنٹ ایس سمیں جاپھی دے حصے جڑدا ہویا۔ کبڈی پائے گا۔ لو ایدھروں کبڈی پائے گا دلہ، 303 والے دلے دی ریڈ کہ پٹا اتے پھرے تھاپیاں توں ماردا، بئی لگ جوگا پتہ تیرے تولے ہوئے بھار دا۔ او جدوں ٹکر گیا کوئی بھیڑے پروار دا، فیر کتے وی نہیں جی لگنا۔ گھوڑا گھوڑیاں چ ویکھیں بھجا کے، او گھرے پتہ، گھرے پتہ کی لگنا، کی لگنا، کی لگنا۔ آ سنیر کنگ تے دلہ کٹھور والا تے کنگ، او کنگ، او کنگ، او کنگ۔ آ جا۔ جا کنگ، آ جا۔ ایدھر آ سٹیج تے۔ آہ تیرے پروموٹر کھڑے ہوئے آ، گجر کبڈی کلب دے پروموٹر چوہدری آصف گجر صاحب ننگل والے، سلیم راجپوت صاحب، حافظ فیاض صاحب، اوہناں ولوں انعام دتے جا رہے آ۔ کبڈی فیر، کبڈی فیر منڈا، ایس سمیں دلے دی ریڈ، جاپھی چار۔ اوہ 2 نمبر دا کہندے بندہ وی بھیڑا، 2 نمبر دا دھندا وی بھیڑا۔ اوہ دلہ، اوہ دلہ بھج تریا، اوہ دلہ انگلی کھڑی کردا ہویا، پوائنٹ ایس سمیں دلے دے حصے جا جڑیا۔ ایدھرلے پاسے اچا لما قد، لو چھانٹواں جیہا سریر آ۔ چل وی سوہنیا، پا دے کبڈی، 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 کبڈی۔ سر شمیر والا کنی ملی آ، نال کہندے سپائیڈر مین آف کبڈی۔ آہ لگا ای منڈا گجراں دا، ننگل والا گجر، عاطف گجر دا ویرا، چوہدری آصف گجر دا بھائی۔ ایس سمیں سپائیڈر مین آف کبڈی اور ننگل والا گجر ٹھل پاؤندا ہویا۔ آ گجرا ایدھر آ۔ اور ثاقب گجر پوائنٹ the کردا ہویا وادھا، عین بلے بلے کراؤندا ہویا منڈا گجراں دا، تکڑا جپھا لا گیا۔ لو ایدھر پروموٹراں ولوں ایس سمیں نوٹاں دی چھاں کیتی جا رہی آ اور تگڑے نوٹاں دی بارش ہوندی ہوئی۔ اور پر کہندے 85 والے رانے دی ریڈ تے جاپھی دیاں ٹرائیاں۔ پوائنٹ ایس سمیں دیکھدے وی کیہدے حصے جڑو۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا منڈا ایس سمیں شیرے بھمبر اور رانا زین 85 والا انک دا وادھا کردا ہویا۔ شکریہ چوہدری نعیم جنجوعہ صاحب، استاد نصیر جٹ صاحب اور بصرہ برادران ماں کھیڈ کبڈی دا تگڑا کم ترتیب دتا۔ کبڈی، کبڈی، ہائے ہائے ہائے! پر کہندے رانا محمد علی صاحب، اوہناں دا اشارہ، پوائنٹ کبڈر دا۔ پوائنٹ ایس سمیں استاد کاشف ریاض وڑائچ صاحب کٹھور والے، اوہناں دا شاگرد انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ دلے نے جوڑ دتا۔ کبڈی نومی چھینے دی۔ چل وی چھینیا، چل وی چھینیا، چھینا، چھینا ودھدا ہویا۔ 311 پنڈ، پر گجر کبڈی کلب نال واسطہ۔ جاپھی ہویا منڈا مورے۔ بلے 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 بلے، متراں دا ڈھول چبارے کھڑکے۔ نمبر نہیں دینا۔ ہو لے جا، لے جا، لے جا مترا اڑ کے۔ تاڑی مارو چھینے واسطے۔ آیا چھینیا، آ جا۔ اور نومی چھینا ایس سمیں انک دا وادھا کردا ہویا۔ نومی، ایدھر آ سٹیج تے۔ آہ تیرے پروموٹر کھڑے ہوئے آ، چوہدری آصف گجر صاحب ننگل والے، سلیم راجپوت صاحب، حافظ فیاض صاحب۔ ایدھروں کبڈی، آہ دیکھنا ذرا، ایس سمیں اچا لما قد آ، آہ منڈا چھانٹواں جیہا سریر آ، اور ٹکر علی عباس نال ہوئی آ، اور پوائنٹ ریڈر دا ہویا۔ پوائنٹ ایس سمیں منڈا ملک کبڈی کلب واسطے انک دا وادھا کر گیا۔ دلے دی ریڈ، چل وی جٹا پا دے کبڈی، کہ جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں او جگ توں۔ دس بھلا شیر کدے گھابریا ای وگ توں، تے جٹ نال پنگے تیری مت گئی اے ماری۔ ہو تینوں دسیا نہیں کسے، ہو کیویں بچنا ای اگ توں۔ پوائنٹ دلے دا ہویا، منڈا کٹھور والا دلہ انک دا کر گیا وادھا۔ ایدھرلے پاسے دلہ، دلہ کٹھور والا دلہ، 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 دلہ۔ جاپھی چار، عین تیار اے، عین تیار اے۔ چل وی گجرا کھچ تیاری، چل وی گجرا کھچ تیاری۔ رانا علی عباس کنی تے نال توصیف گجر، نال حسنین کنگ، نال علی قصائی۔ کیہڑا جاپھی ٹھلے گا؟ لو دلے دی ریڈ تے منڈا ایس سمیں آہ وزن دی کبڈی دا سپر سٹار جاپھی ٹرائیاں کردا ہویا۔ ایس سمیں توصیف گجر تے پوائنٹ، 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 پوائنٹ۔ اور ریفری دا اشارہ، ریفری دا اشارہ، ریفری دا جیہڑا فیصلہ منیا جائے گا۔ ریفریاں دے فیصلے منے جان گے، بینتی آ۔ ایہہ مینوں پتا کیہدا پوائنٹ آ، یا جاپھی دا وا یا ساہی دا وا۔ ریفریاں دے فیصلے منے جان گے، مہربانی۔ شکریہ چوہدری نعیم جنجوعہ صاحب، چوہدری نعیم بنو جنجوعہ صاحب سواد لیندے ہوئے کھیڈ کبڈی دا۔ چوہدری غلام دستگیر نمبردار صاحب، چوہدری علی اکبر باؤ باجوہ صاحب، چوہدری محمد افضل بسرا صاحب، ڈاکٹر ارشد احمد رندھاوا صاحب، چوہدری وسیم اکمل بسرا صاحب، چوہدری عمر بسرا صاحب، بسرا برادران دھنواد اے۔ کھیڈ کبڈی دا تگڑا کیمپ ترتیب دتا۔ شکریہ استاد نصیر جٹ صاحب۔ آہ دھرتی قادرآباد دی، کبڈی رانے دی۔ چوہدری عثمان کاہلوں صاحب، زمان کاہلوں صاحب، عادل بسرا صاحب، ولید بسرا صاحب، بسرا برادران، زہیب خان جٹ، زہیب مان جٹ صاحب۔ اور سواد آ کھیڈ کبڈی دا۔ مانو چیمہ، مانو چیمہ، ہائے ہائے، پر رانا کتھے رکدا، آؤندا پاڑیاں دے ول بھکدا۔ پوائنٹ ایس سمیں 85 والا رانا جوڑیا ہویا۔ ایدھرلے پاسے چلمے قد والا منڈا، گورا نشور پنڈا، سوہن سنکھا منڈا۔ ایس سمیں دیکھدے آں کیہدے نال ہوندی آ ٹکر، کیہڑا، کیہڑا، کیہڑا ٹھلے گا، کیہڑا ڈکے گا؟ علی قصائی، آ منڈا قصائیاں دا، دونے کھچاں قابو۔ او ننگل والا قصائی، 359 ننگل پنڈ آ، پر پوائنٹ ریڈر دا اور ریفری دا اشارہ، پوائنٹ ریڈر دا ہویا۔ قصائی نے ٹرائی کیتی آ، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ لو، ہاف سماپت ہو چکا اے۔ پوائنٹاں دی جانکاری دے دیو۔ لو، 12 پوائنٹ آ ملک کبڈی کلب دے اور گجر کبڈی کلب 359 جیمبے ننگل پوائنٹ 20۔ تاڑی مارو اک واری بھرپور تاڑی۔ 12-20۔ چوہدری آصف گجر صاحب، سلیم راجپوت صاحب، اوہناں دی ٹیم دے پوائنٹ آ 20 اور 12 پوائنٹ آ ملک جبیر صاحب، اوہناں دی ٹیم دے، مدثر دھموڑی والی ٹیم دے پوائنٹ 12۔ 8 پوائنٹاں دا فرق چلدا ہویا، 12-20 دی ٹکر۔ اورے منڈا کوئی نہیں لبھنا، فیر کی کرنا؟ چلو ٹھیک، ٹھیک۔ نہ، نہ، صبح ہی کراؤنا۔ نہ، ٹھیک ہے۔ آہو، فیر نظر بھائی آ سانوں کہنا، میں چلا واری۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ چلو، چلو، میچ شروع کرو، مہربانی۔ 12-20، 12-20 دی ٹکر چلدی ہوئی۔ کبڈی پائے گا ایس ویلے فیر 303 والا دلہ۔ آ استاد کاشف دا شاگرد کٹھور والے دلے دی پیندی ہوئی ریڈ۔ چل وی دلیا، پا دے کبڈی۔ چار جاپھی تیار اے، اک توں اک ودھ زہریلا جاپھی تیار کھڑا اے۔ ایس سمیں علی عباس کنی ملی ہوئی آ، منڈا ننگل والا، پر کہندے سنین کنگ نال ٹکر ہو گئی آ۔ او کنگ چھیڑ لیا، ایہہ کنگ کاہدا؟ توں بھرنڈاں دا کھکھر چھیڑ لیا۔ منڈا ایس سمیں کنگ تے دلہ، او سرا لاؤندا ہویا۔ کٹھور والا دلہ پوائنٹ the وادھا کر چکا اے۔ پوائنٹ ایس سمیں دلے دا ہو گیا۔ ایدھروں کبڈی پائے گا گروسر والا دلہ۔ چل وی دلیا، چل وی دلیا۔ او دلے دی پیندی فیر ریڈ، پیندیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے۔ او دیکھدا زمانہ سارا کھڑ کھڑ کے، اج کھڑ کھڑ کے دنیا تکدی ہوئی۔ آہ نظارہ کھیڈ کبڈی دا، ایس سمیں ٹکر دیکھدے آں وی جاپھی، جاپھی، جاپھی۔ او کنی توں ٹرائی، منڈے نے کنڈا پاؤن والی گل کیتی آ۔ او دلہ کتھے رکدا، آؤندا پالیاں دے ول بھکدا۔ پوائنٹ ایس سمیں دلے دا۔ ایدھرلے پاسے فیر کبڈی۔ چل وی سوہنیا، پا ریڈ کہ ریڈ لکھ لکھ دی، جپھا لکھ لکھ دا، ویاہ نالوں ودھ چاء ہوندا او قادرآباد والے کبڈی کپ دا۔ او ٹکر علی عباس نال ہوئی آ اور ننگل والے نال ٹکر ہوئی آ۔ پوائنٹ منڈا ملک کبڈی کلب واسطے جوڑدا ہویا۔ ایس سمیں تکڑے انک دا وادھا کر چکا اے۔ ایدھرلے پاسے چھینا، ہائے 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 ہائے، او جاندا ای چک لیا، جاندا ای چک لیا۔ چھینے دی ریڈ، نامی چھینا، پر دونے کھچاں قابو کیتیاں ہوئیاں کہ تینوں بھجیاں جان نئیں دینا۔ ہو بہتیاں مجاجاں والیا، او زور لگدے ہوئے۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ ایس ویلے جافراں دے حصے جڑدا ہویا۔ ملک کبڈی کلب واسطے پوائنٹ دا وادھا ہوندا ہویا اور مطلوبے گجر دے ہلکی سٹ لگی، اللہ پاک مہر کرے۔ منڈا مطلوبہ گجر، تھوڑی انجری آئی آ۔ ایدھرلے پاسے فیر کبڈی ایس سمیں پائے گا منڈا دلے دی ریڈ۔ چل وی دلیا، چل وی دلیا، پیراں تھلے دے کہندے اگ مچدی۔ دلے دی کبڈی لوکاں دے دل نوں ہے جچدی۔ کنگ توصیف گجر، دھانا شمشمیر والا، جاپھی چار، پر کہندے قصائی دی ریڈ۔ کٹھور والا دلہ لاہ لاہ ماردا ہویا۔ پوائنٹ ایس سمیں دلے دا ہو چکا ہے، پوائنٹ ملک کبڈی کلب دا۔ ایدھروں کبڈی پائے گا 85 والا۔ چل وی رانا حسین، 85 دی دھرتی ہے کہ اڑا دڑی پیندے جدوں پیچے سوہنیا، فیر دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ تاں اگلا وی 21اں دے کدی موڑدا، راجے کھیڈے دبکا بگانے پت دا، ہوندا اے فراٹا جیویں نیلے بوہڑ دا۔ اور رانا حسین 85 والا فیر انک دا وادھا کر چکا ہے۔ کبڈی پائے گا منڈا ایس سمیں ملک کبڈی کلب ولوں۔ ایس سمیں 356 جیندے ملک کبڈی کلب اور 359 اور ننگل گجر کبڈی کلب۔ آئے ہائے ہائے، ٹکر کہندے توصیف گجر نال ہوئی آ، پر ایہدے کول بچ کے جانا، فیر صدقہ دینا پینا۔ ایہہ منڈا گجراں دا لا تکڑا جپھا، پوائنٹ دا وادھا کر چکا ہے۔ اور توصیف گجر، ارشد گجر دا بائی، کالو دی پنڈ والا منڈا ایس سمیں پوائنٹ دا وادھا کردا ہویا۔ کی کہندے، بھارا وا ایہہ؟ لو ایدھروں کبڈی پائے گا دلہ، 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 دلیا، دلہ، دلہ۔ آئے ہائے ہائے ہائے، لک دوالے باہواں، ہن کردیاں اوکھیاں راہواں۔ ملک کبڈی کلب والا گبھرو ایس ویلے دلے نوں ہور ڈک لین دا یتن کردا ہویا۔ پوائنٹ جاپھی دا ہویا۔ ایہنے ای لائے آ جیہڑے جپھے لائے آ۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا ہویا۔ منڈا ایس سمیں ملک کبڈی کلب واسطے انک دا کر گیا وادھا۔ کٹھور والا دلہ فیر آ گیا۔ استاد کاشف دا شاگرد منڈا کٹھور والا کبڈی پائے گا۔ چار جاپھی، اک توں اک ودھ زہریلا جاپھی آ۔ ایس سمیں گجر کبڈی کلب ننگل والے منڈے دیکھدے آں وی ٹکر اور ایہہ سپائیڈر مین تیار ہے۔ آؤ دیکھ، کنگ فیر موہرے ہویا۔ کنگ، کنگ، کنگ تے دلہ، کنگ تے دلہ۔ تاڑی مارو یار دلے دی۔ اور دلہ پوائنٹ دا وادھا کردا ہویا۔ اور درشک ویراں دا وڈا اکٹھ ہے۔ اور کل نوں عین پٹاکے پینے آ۔ کل نوں کہندے عین چوٹی دے مل آ رہے آ۔ کل نوں پٹاکے پین گے ایسے دھرتی تے۔ چار وڈے کلب ہون گے، چار وڈے کلب ہون گے۔ علی رندھاوا کبڈی کلب، 366 گھنیاں، کالو دی کبڈی کلب، حیدری کبڈی کلب اور قادر آباد کبڈی کلب۔ ایہہ چار چوٹی دے کلب ہون گے۔ کل نوں انشاءاللہ بہہ جا بہہ جا ہوئے گی ایسے گراؤنڈ دے وچ، ٹھیک انشاءاللہ 1 وجے میچ شروع ہو جانے آ۔ عین پٹاکے۔ توصیف گجر فیر، منڈا گجراں دا اج آئی تے آیا ہویا۔ آہ منڈا گجراں دا اج آئی تے آیا ہویا۔ آ جا گجرا، ایدھر آ۔ توصیف گجر، منڈا کالو دی والا، ایس ویلے فیر تکڑا جپھا لاؤندا ہویا۔ آہ تیرے پروموٹر آئے ہوئے آ، ایہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ حافظ فیاض صاحب، بہت شکریہ۔ سلیم راجپوت صاحب، چوہدری آصف گجر صاحب ننگل والے، اوہناں ولوں انعام دتے جا رہے آ۔ کبڈی پائے گا منڈا ایس سمیں دلہ فیر، پولے پولے پگ دھردا ہویا۔ منڈے دا وکھرا جیہا سٹائل آ، ایہہ باہلا سیانا وا، ایہدی ٹیکنیک وکھری آ۔ دلے دی ریڈ، پر ٹکر، آ جاپھی، آ جاپھی۔ ارے دلہ ایس سمیں کہندے ہسدا ای رہندا، نالے نخرے جیہے کردا، ایویں نہیں زمانہ دلے دی کھیڈ اتے مردا۔ لو ایدھرلے پاسے کبڈی پائے گا جاپھی چار۔ منڈا کہندے ایس سمیں بولدا ہویا دھاوا، اور ایہہ چار جاپھی تیار ہے۔ ہائے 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 ٹکر۔ او قصائی، قصائی تے ننگل والا قصائی پوائنٹ دا وادھا کردا ہویا۔ او جیو۔ عاطف گجر جی، ادھر سٹیج تے رابطہ کرو، مہربانی۔ لو کبڈی پائے گا نومی چھینا، نومی چھینا۔ چل وی چھینیا چل۔ نومی چھینا، پنڈ 311 کملے، گجر کبڈی کلب نال واسطہ۔ نومی چھینے دی تے فیر ریڈ۔ آہ دیکھ منڈا 2 نمبر توں، 2 نمبر دے چھینے نوں ڈک پاؤ کہ نہیں۔ زور، زور۔ ایس سمیں سواد کھیڈ کبڈی دا۔ اوہ منڈا ایس سمیں ٹھل پاؤندا ہویا کہ بھج جیہے بان سوہنیا، اج ٹکریا ہانیاں نوں ہان سوہنیا، تے یار بیلی سارے مان کردے۔ پتہ لگو اج سانبھی ہوئی جان دا، جنہاں ماواں دے پت کھیڈن کوڈی، اوہ نام ہو جے اچا خاندان دا۔ لو اپنے گروآں دا، اپنے ماپیاں دا نام اچا کردے ہوئے گبھرو۔ ایدھروں فیر ٹکر، سپائیڈر مین منڈا ننگل والا گجر۔ اوہ ثاقب ٹرائیاں کردا اے۔ اینڈ ملک کبڈی کلب دے حصے چ آ جڑیا۔ آ گیا اسامہ گجر، کپتان گجر کبڈی کلب دا۔ اسامے گجر دی ریڈ، اسامہ گجر، ننگل والا، ننگل والا۔ ہائے ہائے ہائے، پوائنٹ اسامے گجر دا۔ آ جا گجرا ایدھر آ، گجرا ایدھر آ، تیرے پروموٹر کھڑے ہوئے آ، اوہناں ولوں نوٹاں دی بارش، مایا دے گپھے۔ ایس سمیں شیرے ببر اسامے گجر واسطے انعام جائے گا اور شکریہ ادا کردے آ چوہدری آصف گجر صاحب ننگل والے، اوہناں ولوں 1000 روپیہ انعام پجدا کیتا۔ کمنٹری باکس دے وچ اوہناں دیاں بڑیاں محبتاں۔ ایدھرلے پاسے، ایدھر اسامے، ایدھر آ۔ تیرے ماموں جان وی آئے ہوئے آ، اوہناں ولوں وی تیرے واسطے انعام جائے گا۔ ایس سمیں شیرے ببر، پر دوئے پاسے منڈا فیر ایس سمیں کمال کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں حسنین کنگ جوڑدا ہویا۔ منڈا کالو دی والا تکڑا جپھا لا گیا کبڈی دے بارے۔ تے فیر شین 285 پنڈ رانا بابر کبڈی گجر، استاد رانا بابر، ایہہ منڈے نوں پچھلے دناں وچ موٹر سائیکل نال مان سمان کیتا گیا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا 85 والے کبڈی کپ تے۔ کبڈی دا وارا کہ جتھے ماہیا پب دھردا، اوتھے اگدا سرو دا بوٹا۔ چار، ایس سمیں دیکھدے آں وی گجر، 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 او کالو دی والا، او کالو دی والا، او تاڑی مارو یار توصیف گجر واسطے۔ منڈا جپھے وی لاؤندا تے نال لوریاں وی سناؤندا۔ او منڈا گجراں دا عین جپھے تکڑے لاؤندا، تکڑے لاؤندا۔ پوائنٹ جاپھی دا ہویا۔ اور کل نوں انشاءاللہ چار وڈے کلب ہونے آ۔ عین بہہ جا بہہ جا ہونی آ کھیڈ کبڈی دی۔ چار وڈے کلب، کبڈی کلب اور حیدری کبڈی کلب اور قادرآباد کبڈی کلب، ایہہ چار کلب ہون گے۔ ایدھرلے پاسے فیر کبڈی، منڈا قادرآباد والا۔ چل بئی، چل بئی، دیکھدے آں علی عباس، میرے نال قصائی کھڑا، رانا علی عباس، ننگل والا منڈا۔ ہائے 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 ہائے، گجر کبڈی کلب والا رانا، رانا، دونے پوائنٹ جاپھی دا۔ آ جا راجپوتا ایدھر آ۔ اور راڑ کر گیا۔ کبڈی پائے گا دلہ۔ دلے دی پئی فیر ریڈ۔ دلے دا۔ ہاں، گرو سر والا عین کبڈیاں دلاں تے پاؤندا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہو چکا۔ اج قادرآباد دی دھرتی اے اور جناب صوفی محمد یعقوب صاحب اوہناں دے سالانہ عرس پاک تے رونقاں لگیاں ہوئیاں۔ درشک ویراں دا ٹھاٹھے ماردا ہویا اکٹھ۔ آہ دیکھ یارا، فیر کھچ پٹی آ توصیف گجر، توصیف گجر۔ ایس سمیں منڈا گجراں دا جپھے تے کھلوتا ای، شیر دا ای بچہ ای، شیر دا ای پوتا ای۔ ایہدے کولوں ڈردے نیں بڑے بڑے گبھرو۔ او جگر دا اسامہ گجر، اسامہ گجر فیر آ گیا۔ اسامہ گجر ننگل دا کپتان، پر کنی والے نال ٹکر ہوئی آ۔ سعد سہوترا، سعد سہوترا ٹرائیاں کردا ہویا۔ او جیو سہوتریا، جیو سہوتریا، تاڑی مارو سہوترے دی۔ سعد، ایدھرلے پاسے فیر کبڈی، ملک کبڈی کلب، ملک جویسر دھموڑی۔ آہ دیکھ، ایس سمیں ٹکر۔ علی قصائی دے نال ہوئی آ اور پوائنٹ ریڈر دا ہو جو۔ کٹھور دی دھرتی، مانو چیمہ، او کراؤندا ہویا 30 سیکنڈاں توں پہلاں ہتھ کھڑے۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا، پوائنٹ مانو چیمہ کٹھور والا جوڑ چکا اے۔ دلے دی ریڈ، دلہ، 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 علی عباس کنی تے نال ایس سمیں کنگ کھڑا اور رانا، رانا، رانا ٹرائیاں کردا ہویا راجپوت ننگل والا۔ ایہہ پوائنٹ دلہ کٹھور والا جوڑدا ہویا۔ لو میچ the and پوائنٹاں دی جانکاری دے دیو۔ عین پٹاکے پے گئے آ اج قادرآباد دی دھرتی اور کل نوں انشاءاللہ چار وڈے کلباں دے وچکار ٹکر ہونی آ۔ علی رندھاوا کبڈی کلب 366 گھڑیاں، کالو دی کبڈی کلب، حیدری کبڈی کلب 56 گھیالا اور قادرآباد کبڈی کلب، چار وڈے کلب ہون گے، انٹرنیشنل کلب۔ لو 25 پوائنٹ آ ملک کبڈی کلب دے اور گجر کبڈی کلب ننگل دے پوائنٹ آ 34۔ ون دا میچ گجر کبڈی کلب 359 ننگل 25-34، 9 پوائنٹاں توں ٹیم ون ہو چکی اے۔